چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا، چل میرا پت چل، چل میرا۔ نہا کے کیہڑا آیا یار؟ کچا سکنے نئیں پایا جاندا؟ گلا سٹ آؤندے جے بالٹی چ۔ کیہڑا نہاتا وا؟ میں نہاتا۔ چل میں سکنے پا دینا۔ پریس وی کر دئیں، ایہناں دا ڈکا نئیں توڑنا۔ او چاچا، توں ڈھول دے دوالے ہویا واں، کوئی روٹی پانی دی گل کر لا۔ او راشن لیاؤ گے تے کجھ بنے گا؟ کچن چ ککھ نئیں اے۔ ہیگا تے چاچا جیب چ وی ککھ نئیں۔ تیرے کول تاں کدے کجھ ہویا ای نئیں، جے ہویا وی توں کیہڑا دینا؟ تیرے کول ہیگا کجھ؟ آہو، جیویں تینوں نئیں پتا۔ آہ تیرے ڈر توں میں کلی تے پینٹ نئیں ٹنگدا۔ فولڈ کر کے سرہانے تھلے رکھی سی، 2 پاؤنڈ پئے سی، اوہ وی توں کڈھ کے فکسو لے آیا۔ کڈی توں میراتھن بھجنی اے۔ انھی شوقینی تے بوجھے چ گاجراں۔ او گھر تسیں بھکھے مردے او تے باہر شوقینیاں لا لا جاندے او۔ آہ بوٹاں نوں چمبڑیا، ایہو 2 پاؤنڈاں دے چول لے کے آؤندا، ایتھے بھکھ نال اندراں لوسی جاندیاں۔ Hello. Yeah, good morning. Is this Pizza Store? Yes, sir. Just hold on. Okay. کی کھانا؟ پیزا سٹور آ۔ چار پیزے کہہ دے، اک گارلک بریڈ کہہ دے۔ او یار، واری واری دس دے چاچا۔ اک garlic bread. Okay, one garlic bread, please. Chicken wings. One garlic. Veg supremo one. مٹھا کھانا، مٹھا؟ ہاں، کر دے۔ Two brownie with vanilla ice cream, okay? Sauce وی کہہ دے۔ Please add sauce. How much is total? 20 pounds. Okay. Can you make it fast? I will pay you extra, okay? And address is 76 Clarence Road. Thank you. Cheers. Cheers. Okay. Hi. Good morning. Morning. Very fast service. Ah, thank you, sir. Where is Bread Crunch? Ah, here it is. Okay. Okay, thank you. And garlic bread? Yep. Okay. Can you give me a bill, please? Yep, right here. I'll come back in 2 minutes. By the way, nice hair. Oh, thank you, sir. Stay there. Okay, no problem. چل وی پھڑ۔ او لیا کڈھ آہ وی۔ Sir, I need my money. او ساس، ساس کتھے آ؟ آہ لفافے چ وے۔ ایہہ چ وی ہے نئیں یار۔ چاچا، بھل گیا یار میں۔ Excuse me. لیا یار، مینوں نئیں مزہ آؤندا ساس توں بنا۔ میں آیا چاچا، کیوں ٹینشن لینا؟ یار چاچا، ساس دس۔ Hey man, why are you shouting? I just delivered this food. He didn't pay me. Here? Nobody lives here, man. I just delivered this food. Look, my kids are sleeping. I will call police otherwise. Okay, sorry. You have any extra sauce? Yeah, I do. Thank you. چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل۔ ہاں جی بگھیل، کنے؟ اوکے، کوئی نئیں، کوئی نئیں۔ Okay, cheers buddy, bye bye. کیہدا فون اے؟ کوئی نئیں، میوزیکل شو جیہا وا، اوہدی انویٹیشن سی۔ لکھاری آ، کوئی نہ کوئی انوائٹ کردا رہندا۔ او یار، فیر سانوں وی لے چل۔ لے جا یار، اسیں وی رونق میلہ کر لاں گے۔ آہو۔ او یار، کتے میں کلے وی جانا ہوندا؟ ہر تھاں تے تہانوں وغیرہ نوں نال رکھیا کراں میں؟ لے جا، اسیں وی تیرا خرچہ پانی چکدے ای آں۔ چلو، میں کردا کجھ۔ چلیے؟ چل۔ او کلاکار آئے کتھوں آ؟ لاہور توں۔ او جندر، پہلاں میری سونہہ کھا، جنی دیہاڑی ملے گی پوری دیں گا، وچوں پیسے نئیں کھائیں گا۔ یار، میں سونہہ کھا کے چاچا مارنا؟ شکر نئیں کردے روٹی لبھن ڈئی اے؟ چلو، چل۔ جیہڑا پنچھی یار بنایا۔ تے اج میرے نال میرے سازندے نیں ہارمونیم ماسٹر تبریز وسیم، طبلے اپر سنگت کر رہے نیں میرے نال استاد بوٹا خان صاحب۔ پاواں چوری او کھاوے نئیں۔ اوئے، چودھری نال گل ہوئی کہ نئیں؟ او ابا جی نے گل کر لئی اوہدے نال۔ اوہنے آکھیا، منڈیاں نوں تسیں بھیج دیو، میں آپے سانبھ لاں گا۔ کنا کو ٹائم رہندا اوہدا ٹرین دا؟ ایہہ صرف 10 منٹ رہ گئے۔ ایسے اڈیا اوہنے پرت نہ پھیرا پایا۔ جدوں کدی تینوں میرا، جدوں کدی۔ یار، مینوں گل دی سمجھ نئیں آ رہی کہ چودھری the phone بند اے تے ابا جی میرے خیال نال سوں گئے ہونے نیں۔ ہن رات کیویں کٹاں گے؟ اس ملک چ ٹھنڈ بڑی اے۔ ہاں، تے اوتھے کی طبلے تے کورا پین ڈیا سی جتھے چدر پا آیا؟ او تے توں اپنے واجے تے چادر پائی، میں وی پا دتی۔ میں کہیا خورے استاد نوں چھڈن دی کوئی رسم اے۔ شکر اے رب دا، رب نے باہواں دتیاں، اسیں انج تے کر لینے آں نا۔ بس، اللہ وال وی دے دیندا نا، ایہہ سوچ کے رات کٹن لئی کوئی جگہ لبھ جائے۔ یار، سوئیے کتھے؟ میں ایہہ سوچن ڈیا۔ ہاں ودندر، توں کال کیتی سی، میں کم کر رہیا، پتا نئیں لگا۔ کیہڑا کم کردے سی؟ آواز تاں کوئی آؤندی نئیں۔ آٹا گنھن ڈیا، نال چیکاں وی ماراں؟ او، میں نا تہاڈے نال گل کرنی سی۔ مطلب دی کریں، میں کم توں لیٹ ہو رہیا۔ منڈے آلے روپی دا ویاہ منگدے نیں۔ اچھا، کدوں دا؟ اوہ تاں کاہلے پئے ہوئے نیں، کہندے بھاویں اگلے ہفتے کر دیو۔ چل ٹھیک آ، کڑی دا بروہاں توں تورنی آ۔ اج کی تے کل کی۔ توں کر لے گل اوہناں نال فیر۔ چنگا، میں کردی آں وچولن نال گل۔ آ لے، ڈیڈی the phone اے۔ آ لے۔ Video call, video call. ہاں دھی رانی، کداں؟ ست سری اکال ڈیڈی۔ ست سری اکال پتر۔ ڈیڈی، میرے سامنے آٹا جیہا نہ گنھیا کرو، مینوں نئیں چنگا لگدا۔ ایہہ پت تہاڈے لئی گنھ رہیا۔ ایدھر۔ ہور دھی رانی؟ کداں روپی؟ ست سری اکال ویرے۔ ست سری اکال۔ کوئی چیز چوز چاہیدی ہوئی نا، دس دئیں، میں بھیج دوں گا۔ دس دے، دس دے پت، بھیجنا ایہنے ککھ نئیں۔ اچھا، اچھا، توں ہی۔ ست سری اکال چاچی۔ ست سری اکال پت، جیوندا رہ۔ Thank you, thank you. میری بھین دا دھیان رکھیا کر۔ لے پت، ایہدا دھیان تاں میں رکھ لوں، توں اپنے چاچے دا بھائی دھیان رکھیا کر۔ او چاچے دی فکر نہ کر چاچی، ساریاں گوریاں کالیاں ایہدے مگر پھردیاں رہندیاں، ایہہ کسے نوں بھا نئیں دیندا۔ او شریف بندہ ٹکر گیا تینوں، تینوں میں دساں۔ چنگا، میں بعد چ کردا گل۔ اوکے۔ اوکے۔ لے، کرائے دار آ گئی۔ پہلوں مہینے ڈوڈھ مہینے پچھوں کجھ کھان نوں منگا لئی دا سی، اوہ وی گیا ای۔ کرائے دار گھینٹ آ پر۔ کراں ٹرائی؟ اوہ ویکھن ڈئی تیرے ول۔ باقی سامان بعد چوں کڈھ دیے۔ Hello girls, how are you? We are living there. او ہیلو، کوئی شرم ہیگی ماڑی موٹی؟ کڑیاں ویکھیاں نئیں، نال ای شروع۔ Hello, how are you? سامان پھڑ۔ اوئے نئیں، آہ پھڑ۔ دیہاڑی تے جا۔ گافے نوں کہیں بھا جی لیٹ آؤن گے۔ اوکے؟ ہاں جی، آؤ جی۔ نئیں، thank you. اسیں آپے چک لاں گے۔ کوئی نا۔ پنجاب ای چھڈیا، کلچر نئیں چھڈیا اپنا۔ میرے تایا جی کہندے ہوندے آ، پردیس چ اپنا ای اپنے کم آؤندا۔ چلو۔ What happened? ایہدی روٹی نا میں چڑیاں نوں پاؤنی اج۔ بل کوئی سامان ای نہ لے جائے چک کے۔ چل۔ چل، چل۔ میں پھڑاں جے بھارا تے؟ نئیں۔ ایہہ ایدھر پچھے کچن آ جی، نال واش روم آ تے اتے بیڈ روم آ سارے۔ تے تسیں بہت لکی او، ساڈے ورگے گوانڈھی ملے تہانوں۔ بہت سپورٹو نیچر آ جی اپنا۔ سگوں تہانوں تے پراؤڈ فیل ہونا چاہیدا کہ کسے لکھاری دے گوانڈھی بنے تسیں۔ لیریسسٹ آں میں۔ اچھا، تسیں لکھاری او؟ ہاں جی۔ مینوں وی پوئٹری دا بہت شوق۔ او اچھا، فیر دھراں چاہ؟ تہاڈی پوئٹری، میری چاہ، مزہ آ جائے گا۔ اوئے ہیرو، ایتھے کجھ نئیں ملنا تینوں۔ جا کے دیہاڑی لا اپنی۔ Thank you. کنی کو واری thank you کہو گے جی؟ میں تے ہیلپ کرن آؤندے رہنا۔ چلو میں چلدا، my self Jinder. My self بل۔ ہائے۔ ہائے۔ کسے وی ہیلپ دی لوڑ ہوئی نا، بس اک ہاک مارنی تے میں آ جانا۔ چیئرز۔ ہاں۔ بائے۔ چیئرز۔ جندر۔ ہاں جی۔ بس چیک ای کرنا سی۔ تے ٹوٹیاں وی چیک کرا لیو۔ کچن چ نا گرم پانی نئیں آؤندا تہاڈے۔ او، اوکے، اوکے۔ ایہنوں کداں پتا گرم پانی نئیں آؤندا کچن چ؟ ایویں ای ماردا ہونا۔ یار، نہ چودھری فون چکدا، نہ تیرا پیو فون چکدا، نہ ایہناں دوواں نوں رب چکدا۔ فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ میں تے کہنا کہ اجے وی جا کے خان صاحب کول معافی منگ لئیے۔ پتا کی، رات بڑی مشکلاں لنگھی اے ساڈی۔ یار، مینوں تے کوئی پریشانی نئیں ہوئی۔ سڑک تے ستا، ٹھنڈیاں ہواواں چل رہیاں سی، کوئی پریشانی نئیں۔ راتیں مینوں لگیا کسے نے میرا منہ چٹیا اے۔ اٹھ کے ویکھیا تے کتا۔ میں آکھیا، دُر دُر، اوہدا مالک اوہنوں لے گیا۔ مینوں تے کوئی پریشانی نئیں ہوئی۔ جس بلڈنگ تلے ستے سی، گورے نے آ کے فیر تیرے سامنے ماواں بھیناں دی گالاں کڈھیاں نیں۔ مینوں تے کوئی پریشانی نئیں، میں تے فیر سوں گیا سڑک تے۔ نئیں نئیں، سڑکاں تے سون the tension مینوں وی کوئی نئیں کوئی وی۔ میری کیہڑی پھڑ کے کسے نے ٹنڈ کر دینی۔ صرف ٹینشن اس گل دی اے کہ تھاں تھاں تے ایتھے کیمرے لگے نیں۔ پولیس نوں پتا لگ گیا تے سونا اسیں یو کے وے، اٹھنا پنجاب چ اپنے اپنے گھروں اے۔ اک منٹ، اک منٹ۔ ہیں؟ چکیا، چکیا؟ اللہ نے سن لئی۔ چکیا؟ نئیں۔ مینوں تے ملک ای کوئی رکھا جیہا لگدا۔ پتر، ملک رکھا نئیں ہیگا۔ اگر ملک رکھا ہوندا، ایہہ ویکھ، چونک دے وچ سونے دے بت لائے نیں اوہناں نے۔ یار، ایتھے ویکھ سونے دے بت کھلوتے تے کوئی کجھ نئیں کہن ڈیا۔ پنجاب دے وچ سٹیل دے گلاساں نوں سنگلیاں پئیاں ہوندیاں۔ یار، آ ایہنوں ویکھیے تے سہی۔ او یار، ایہہ تے سونے دا بت، میں سمجھیا کہ کتے دا بت۔ یار، ایہدے نال اک سیلفی نہ لے لئیے؟ ہاں یار، سیلفی تے لے لئیے، پر ماڑا بڑا بت یار۔ میرے خیال اس بت نوں شوگر ہوئی اے۔ نئیں نئیں، میرا خیال بھکھاں کٹ کٹ کے نا پردیس دے وچ انج دا ہو گیا۔ نئیں، جیہنے ایہنوں بنایا نا، اوہ بنان توں بعد ایہنوں چپیڑاں ماریاں نیں۔ میرا خیال اس لئی ماڑا اے کہ بنان والے کول مٹیریل تھوڑا سی۔ یار، ویسے مچھاں تاں ویکھ، لگدا کتی لکڑاں لے کے جا رہی اے۔ سیلفی بناؤنی جے کہ رشتہ دینا جے؟ اوئے، ایہہ تے اپنا بندہ اے۔ اوئے، اچھا جی۔ اوئے، سونے دے پانی چوں لنگھ کے کھلوتا۔ میرے خیال اپنے ملک دے بندے نوں ویکھ کے خوش ہو رہیا اے۔ خوش اے، خوش اے، ہے نا؟ تہانوں خوشی ہوئی اے نا جی اس گل دی؟ پیر چک، چلو ایتھوں۔ میں اپنے کم تے کھلوتا تے میرا کم خراب کرن آ گئے۔ جاندے او کہ نئیں؟ جنہاں نوں اپنے ملک وچ سائیکل کوئی نئیں کرائے تے دیندا، اوہ یو کے دا ویزا لے کے آ جاندے نیں۔ چولاں جہیاں نہ ہون تے۔ بل، گرم پانی سچی نئیں آؤندا۔ ماراں ہاک؟ توں تھپڑ نہ کھا لئیں میرے توں، بھنڈیے جیہے۔ پنجاب دیاں کرساناں، توں شفٹاں نال متھا لا لیا۔ او لے آ یار۔ آ گیا، آ گیا بھرا۔ او ہل لیا کر یار، آ جا ہن۔ او آ گیا یار۔ جندر، کنا کو چر دیہاڑیاں کراں گے یار آپاں؟ خوراک خروک ملدی رہی نا، 10-15 سال نئیں مردے۔ باپو the phone آ گیا یار۔ دے دیہاڑیاں دا حساب۔ ڈیڈی، پیریں پینا۔ او پیریں تاں میں پین ڈیا اوہناں لوکاں دے جنہاں کول قرضہ لے کے تینوں باہر گھلیا۔ ڈیڈی، گل تے تہاڈی ٹھیک آ، پر کہن دا بھاؤ آ کہ کریے کی؟ میں تے ہن وی کم تے آں۔ ایں کر، ویڈیو کال لا۔ او پتا تاں لگے کم تے ایں کہ بیڈ تے۔ تہانوں میرے تے وشواس نئیں آ؟ او توں میرے مونہوں ضرور سننا، تینوں پتا نئیں؟ لا ویڈیو کال۔ آ وچوں چک لو ہن۔ ہاں جی۔ دیہاڑیاں لکھا، کنیاں لگیاں پچھلے ہفتے؟ چار دیہاڑیاں لگیاں میرے ڈیڈی۔ او پیسے توں تن دے بھیجے آ۔ ڈیڈی، کھاواں نہ کجھ، مر جاں؟ او یار بلے، پنج نہیں لگیاں دیہاڑیاں؟ او بھراوا، تیریاں نہیں پچھیاں۔ ڈیڈی، میریاں چار ای لگیاں۔ ایہدیاں پنج کیویں لگ گئیاں بئی؟ او ڈیڈی چھڈو، بھرا اپنا، ایہنے پکا کراؤنا آپاں نوں۔ آ گل کرا خاں میری ایہدے نال۔ جندر۔ ست سری اکال انکل۔ کاکا، توں آپ پکا ایتھے؟ یا، برٹش پاسپورٹ۔ اچھا، آ بلے نوں فون دے خاں۔ ہاں جی۔ او یا، توں مینوں سرے دا ٹھگ لگن ڈیا ایہہ۔ بچ کریں ایہدے کولوں۔ او میں تینوں 15 لکھ روپے قرضہ لے کے باہر گھلیا سی تے توں 2 سالاں چ صرف 3 لکھ روپے واپس کیتا۔ بھیجی تے جانا ڈیڈی، ہن ڈاکا مار لاں؟ نا نتھو دا منڈا ڈاکا مار کے کوٹھی پاؤن ڈیا۔ تیرے نال ای باہر گھلیا سی۔ اوئے میں ایتھے پانی جما جما کے ویچدا تے توں، او توں یوکے چ ڈکا نہیں توڑ سکیا۔ گافا آ گیا، گافا، گافا ڈیڈی۔ جدوں توں پکا ہویا نا، سب توں پہلاں نتھو دی کوٹھی ڈھاؤنی توں۔ ڈھا دینی آپاں۔ آ جا بھلیے لوکے، اج ایتھے بہہ کے نا تے اپنے سارے معاملات جیہڑے آ، ایہناں نوں ٹھیک کردے آں۔ آہا، دیکھ کی خوبصورت نظارہ اے۔ آہ لے تیرے لال the phone آ گیا۔ خیر ہووے سہی۔ لگدا کتے اوہدی شکل دیکھ کے یوکے والے نے بین ای نہ کر دتا ہووے۔ ہیلو۔ ہاں جی، السلام علیکم ابو جی۔ وعلیکم السلام۔ ابو جی، ساری رات دے تہانوں فون کر رہے آں، تہاڈا فون ای بند سی۔ پچھو نا، اوہ خیر نال پہنچ گیا نا؟ او پچھدا آں۔ او چھڈ، توں ایہہ دس، پکی کڑی ملی اے؟ ابا جی، کی پکی کڑی جہاز چ ناشتے نال دیندے نیں؟ ہن یوکے آیا نا، لبھ لاں گے۔ ہاں، لبھ لاں گا۔ ایتھے رشتے داراں نے تینوں رشتے چ کڑی دتی نہیں، یوکے جا کے لبھ لاں گا۔ او کاکا، میں تینوں پہلے وی کہیا بئی میرا ایتھے اک دوست آ، گوجرانوالے دا کامران۔ ایتھے برمنگھم چ رہندا اے۔ اوہنوں میں فون کر دتا، پت اوہنوں جا کے مل۔ اوہ ایتھے کوئی پکی کڑی لبھ کے تے تینوں پکیاں کرا دے گا۔ تسی پہلے وی اک بندے نوں ملن دا کہیا، اوہ ملے نہیں سانوں۔ تاں ہن کتھے اے؟ ایس ٹائم سڑکاں تے کھجل ہو رہیا اے۔ مینوں لگدا اے سارا یوکے اسی انج ای ویکھنا اے۔ اوہ چودھری دا بچہ اپنا فون بند کر کے بیٹھا ہویا اے۔ ٹھہر جا، میں نمبر تینوں ہور بھیجدا۔ اچھا ابو جی۔ کی کہندے نیں؟ ابا جی کہندے میں نمبر بھیجدا دوسرا۔ لے، آ ای گیا۔ ہیلو۔ السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں وسیم دا بیٹا بول رہیا۔ او ہاں، تیرے والد صاحب دا مینوں فون آیا سی، کوئی دقت تے نہیں ہوئی؟ چودھری صاحب، ساری رات سڑکاں تے کھجل ہوئے، تہاڈا فون ای بند سی۔ او کم والا فون رات نوں بند ہوندا اے۔ اسی تاں سویرے وی تہانوں فون کیتا اے۔ سویرے میں بزی ساں۔ چودھری صاحب، ایس ٹائم کتھے او؟ چودھری صاحب۔ ایس ٹائم میں اپنے آفس وچ ہاں۔ ہیلو۔ ہیلو، کی ہویا؟ ہیلو چودھری صاحب۔ او کی ہویا؟ او فوت نہیں ہویا، ویسے چپ ہویا اے۔ Thank you. ہاں جی، جی چودھری صاحب۔ او کلائنٹ آ گیا سی، میں تہانوں ایڈریس سینڈ کرنا، شام نوں ملنے آں۔ جلدی کرو۔ چنگا بھا جی، کل ملدے آں۔ برو، رہن دیو یار، بندے پورے کل۔ لوڑ پئی تاں میں دسدا، فون کردا فیر تہانوں۔ بھا جی لے جاؤ یار، بھاویں 10 پاؤنڈ گھٹ دے دیو، دیہاڑی تے لوا لو یار۔ یار، تیری دیہاڑی پچھے میں گھر دا فرش پٹا لواں؟ او بھا جی لے جا یار، گھٹو گھٹ اک بندے نوں تے لے جا، ایہنوں ای لے جا یار۔ بلے بھج اوئے۔ کدھر نوں میراتھن لائی گوانڈھیو؟ ہراتا ای۔ آ لے پھڑ 2 پاؤنڈ، جت گیا توں۔ او میری شرط لگی سی ایہدے نال نا کہ ایمبولینس توں پہلاں سگنل تک پہنچنا۔ جت گیا ایہہ۔ کوئی نا، ہن کلفی والے نال لا لو۔ واہ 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 واہ، کڈا پیارا گھر اے یار۔ اوئے اللہ دا شکر ادا کر، دوویں پہنچ تے گئے آں نا۔ یار، بڑا وڈا گھر اے چودھری دا، ہاں۔ تے ناں وی تے ویکھ نا، چودھری شمشیر۔ ایہہ جیڈا چوڑا دروازہ اے نا، ایڈی چوڑی چھاتی ہونی اوہدی۔ میرا خیال اے 1000-1500 کمرہ چھڈ کے پچھے کتے گھوڑیاں تے ہاتھیاں تے چودھری بیٹھا ہونا اے کر کے۔ او کوٹھیاں چ گھوڑے ہاتھی نہیں ہوندے۔ میرے اندازے نال تے اک چودھری سوئمنگ پول دے وچ انج کر کے لما پیا ہونا اے۔ اٹھ نو گوریاں باہر کھلوتیاں تولیہ لے کے کہ چودھری باہر آوے، اسی ایہنوں سکا دئیے۔ یار، چودھری باہر کیوں نہیں آؤن ڈیا؟ پاگل ہو گیا، چودھری نے آپ آؤنا اے؟ ایس کم لئی اگلے نوکر رکھے ہوندے نیں۔ اوئے، ایہہ تے اوہی نیں۔ او کدھرے مینوں گالاں کڈھن تے نہیں آئے؟ کی گل اے؟ کی گل اے؟ What's happening with you? ایہہ نک اے کہ کل لوایا ای؟ بیٹا، شکر کر تیرا ہتھ نہیں پٹ گیا۔ بھا جی، ایہہ نک بعد چ لوایا جے۔ او چودھری نوں بھیج اوئے۔ کی گل اے؟ تمیز کر، اس طرح نہیں کہی دا ہوندا۔ چل چودھری نوں بلا۔ ایہو جیہا بندہ اینا کوئی پھر کے کہندا ہوندا، بہت پھریا یار، چودھری نہیں لبھا۔ چودھری نوں بھیج۔ میں ہی چودھری ہاں۔ او توں تے کہنا ایں کہ بوہے جیڈی چوڑی چھاتی ہوئے گی۔ ایہہ چودھری تے دروازہ بند وی ہوئے تے تھلیوں دی آ جاندا ہونا۔ چودھری شمشیر نوں بلا۔ تے ایہہ لے لے، میں ہی ہاں چودھری۔ بلانا ایں یا میں تیری شکایت لاواں کہ تہاڈا نوکر کہندا میں چودھری ہاں؟ لاؤ شکایت۔ چودھری شمشیر! جی۔ او میں ہی ہاں چودھری شمشیر فرام UK۔ چودھری ویکھ لو۔ اوئے، حقے چ مارن والی سیخ، چودھری نوں بلا۔ او کنڈی لا کے وچ پھسان والی کلی، چودھری نوں بلا۔ اپنی شکل ویکھی اے، بلی گھما کے کندھ چ ماری ہوندی اے۔ چودھری نوں بلا۔ او نالے پانی ورگی تیری شکل اے، چودھری نوں بلا۔ او پچھان دیو کہ میں جاواں؟ چودھری شمشیر۔ چودھری شمشیر؟ یس۔ تسی جدوں آئے سی، مینوں اودوں ہی پتا لگ گیا سی کہ تسی چودھری ہو۔ اینا نورانی چہرہ کسے دا ہو ہی نہیں سکدا۔ تہاڈے چہرے توں لگدا اے کہ UK چ فیصلے تسی کردے ہووو گے۔ ماشاءاللہ چودھری صاحب، تہاڈا چھوٹا جیہا نک ہیگا، ایہہ وڈا ہونا چاہیدا سی۔ اصل مدعے تے آؤ۔ میں شیخ وسیم دا پتر ہاں جی، لاہور توں۔ اوئے، توں شیخ وسیم دا منڈا ایں؟ جی چودھری صاحب۔ شیخ وسیم دا بیٹا ایں توں؟ جی چودھری صاحب۔ چودھری صاحب، میں صرف رہائش لینی اے۔ میں ایداں دا نہیں جی، میرا ناں بوٹا اے۔ کیہڑا بوٹا اے جیہدے تے ہک پتر وی نہیں؟ چودھری صاحب، ایہہ گونگلو دا بوٹا ہیگا، پتے تے جھڑ گئے نیں۔ جیہڑا گونگلو پکیا سی نا، اسی نال لے کے آئے آں۔ ویسے میرا یار اے۔ ایہہ؟ جی۔ ایہہ شکلوں تے چور لگدا اے۔ تبریز، میں چور ہاں؟ ہاں جی، توں لگدا ایں تے اوہ کہہ رہے نیں نا۔ نہیں، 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 ایسی گل نہیں اے۔ ہاں۔ او مینوں تیرے والد صاحب نے دسیا سی۔ اچھا، اوتھے توں رولا پایا، ایتھے تیرے پیو نے رولا پایا۔ فیر کہندے بوٹا گالاں کڈھدا اے۔ او گالاں نہ کڈھ۔ مینوں ایہدے والد صاحب نے فون کر کے دسیا کہ ایہہ تے ایہدا یار ایتھے میرے کول رہن واسطے آ رہے نیں۔ اچھا۔ چودھری صاحب، ایہہ ایتھے سونا اے؟ نہیں، نہیں، نہیں۔ کوئی لیڈیز کپڑے چینج کر رہی؟ نتھنگ۔ میرا خیال اے اندر کتا کھلا اے۔ بالکل نہیں۔ تے فیر سانوں اندر کیوں نہیں کھڑدے؟ اصل چ نا مینوں تہاڈے آن دی ایڈی خوشی سی۔ اچھا جی۔ کہ بالکل بورا ہو گیا۔ آؤ۔ ایدھر جے دروازہ۔ دروازہ اے جی۔ Oh yes. I'm really sorry about that. آؤ، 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 no problem, come inside. تیری۔ آؤندے نہیں؟ پٹی کرا کے آؤنے آں۔ او سوری، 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 لگ گیا؟ نہیں، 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 آؤ، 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 آؤ تسی۔ پہلے تسی ٹھیک کہہ رہے ہو۔ چودھری صاحب، اچھا نہیں لگدا، تسی اگے آؤ۔ مینوں ایہہ شکلوں اچھا نہیں لگدا۔ تسی مینوں دوویں اچھا، الگ الگ۔ آ جاؤ، آ جاؤ۔ واہ واہ چودھری صاحب، بڑا کھلارا پیا، ایتھے کتا رہندا؟ او پاگل ہو گیا، چودھری صاحب دا نوکر رہندا ہونا اے، ایہہ اوہدا کھلارا اے۔ تے چودھری صاحب، باقی دے کمرے کتھے نیں؟ باقی دے سارے کمرے وی ایہہ ہی اے۔ تسی وی کتے نال رہندے ہو؟ اج توں بعد رہنا پینا۔ میرا کمرہ فیر اڈ کر دیو۔ او اڈ دیا بچیا، ایہہ ہی کمرہ ہیگا، ایتھے ہی رہنا، بہنا، کھانا۔ تے ایہہ جیہڑی باہرلیاں سیڑھیاں نیں، ایہہ پیرس جاندیاں نیں؟ مالک مکان the property ہیگی اے، خبردار کسے چیز نوں ویکھنا وی نہیں، ہتھ وی نہیں لانا۔ ایسے کمرے چ ہی رہنا، بہنا، کھانا، سونا، ایسے کمرے چ ہی اے۔ تے چودھری صاحب، اگر کسے بندے نے واک کرنی ہووے تے؟ آہ کچن تک بڑی اے۔ کاہدا چودھری اے، نہ گوریاں، نہ پول، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ آ گل سن اوئے، جے گال وی کڈھنی ہو نا، تے ایسے کمرے چ رہوے، باہر آواز نہ جاوے۔ ایہہ ساری پرائیویٹ پراپرٹی ہیگی اے، بڑا احتیاط نال رہنا پینا اے۔ تے میری گل سنو، ایتھے جیہڑا خرچہ ہونا اے بجلی دا، پانی دا، گیس دا، اس دے وچ سانجھ پاؤنی جے، تقسیم ہونا اے برابر برابر۔ تے چودھری صاحب، اک بندے نوں کنا کو خرچہ آ جائے گا؟ دیکھو جی، 350 پاؤنڈ پر ہیڈ پینا جے۔ کوئی گل نہیں، اوہ تے میرا پیو دے دے گا۔ چودھری صاحب، میں سوچ رہیا کہ اک بندہ اسیں ہور رکھ لئیے تے کرایہ گھٹ نئیں پئے گا؟ او اللہ دیا بندیا، میں تے دو بندے ودھاؤن نوں پھرنا، تاکہ کمرے دا کرایہ بندیاں تے گھٹ آ جاوے اور میں وچ فری رہواں۔ چودھری صاحب، اینے بندے اکٹھے نہ کرو، ایہہ نہ ہووے راتیں اک بندہ سر نوں تیل لاوے، سویرے ساریاں لگا ہووے۔ بہت اچھے۔ ایس کمرے دے وچ اٹھ اٹھ بندے رہے نیں، کسے نے اعتراض نئیں کیتا۔ توں ماما لگنا ایں؟ تے فیر سارا لاہور سد لو، تے کمرہ تے بہت وڈا اے۔ چودھری صاحب، ایس بیڈ تے اسیں کس طرح سوواں گے دوویں؟ نہ، نہ، نہ۔ ایس بیڈ تے میں سونا اے، مینوں بجھے نیندر نئیں آؤندی۔ یعنی کہ اسیں بنجے سونا اے؟ چودھری صاحب، تہانوں تے ایس گل دا پتہ اے، اسیں فنکار ہنے آں۔ او سوری، میں بھل گیا ساں۔ تسیں تے فنکار او۔ ہاں جی۔ ایدھر آؤ۔ آہ گدا کھچ کے تے ایتھے بنجے سٹ لو۔ ہن آپاں سال شفٹ نئیں کرنا سچی۔ نالے سونے آں ہن یار، سویر چھیتی آ شفٹ۔ آ جا بس۔ ہاں بئی بٹالوی صاحب، بڑے ڈھلے جیہے بیٹھے او۔ بئی لکھدا توں بھاویں جیہو جیہا وی آں، پر تیرا گانا سنے بنا مینوں نیند نئیں آؤندی۔ او نئیں چاچا، اج نئیں کوئی حال۔ سونہہ رب دی، ٹٹے پئے آں اج تے۔ گاؤن تے کنا کو زور لگدا اوئے؟ چلو ہو جاؤ شروع۔ اج موڈ وی نئیں ہیگا۔ سویرے کم وی نئیں ہیگا، گافا جواب دے گیا یار کل۔ او کم اپنے کول ہیگا، تسیں میرے نال چلو کل دوویں جنے دیہاڑی تے۔ بکنگ ہے اپنے کول۔ آہ دیہاڑی والی گل کر کے توں منا لینا ہمیشہ۔ آؤن دیو۔ مینوں لگدا سویرے ای نا موو کرنا پے جے۔ بلے اوئے شیر جوانا، تیرے توں صدقے جاناں۔ پنجاب دیاں کرساناں، توں شفٹاں نال متھا لا لیا۔ رب مہر تیرے تے رکھے، جیوندا رہ یوکے والیا۔ رب مہر تیرے تے رکھے، جیوندا رہ یوکے والیا۔ تیری ٹیکسی ملے روڈاں تے، تریا رہ لمیاں لوڈاں تے۔ ہن پھرن ٹرک ٹریلر تے، جیہڑے پھرے مہندرے فورڈاں تے۔ چاچا، لائن اپنے فیوچر بارے لکھی میں۔ ہن گول جیلس کردے نیں، توں ٹاپ تے بزنس لا لیا۔ ہو رب مہر تیرے تے رکھے، جیوندا رہ یوکے والیا۔ رب مہر تیرے تے رکھے، جیوندا رہ امبرسر والیا۔ واہ۔ چاہے ہے جداں دا مرضی، لکھدا تیرے توں ودھیا۔ توں تاں اپنی پوئٹری نال بور کر دینی آ۔ اچھا، استاد نہ بنا لواں اوہنوں؟ توں کھان والی بھنڈی اے جی۔ چل، پے جا۔ لائٹ بجھا دے۔ استاد جی۔ چلو، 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 پورے 10 منٹ لیٹ او۔ یوکے آ، گالاں پے جانیاں کم توں۔ صرف ساڈا ای دھیان رکھدا کہ پورے محلے دی ڈائری لائی اے توں؟ او باری برسی کھٹن گیا سی، کھٹ کے لیاندا پیڑا۔ دے لے گیڑا، نی دے لے گیڑا، دے لے گیڑا، دے لے گیڑا، اوئے دے لے گیڑا، دے لے گیڑا۔ او دو، تن، چار۔ دے دے گیڑا، دے دے گیڑا۔ دے لے گیڑا۔ 7، 8، 9۔ او دے دے گیڑا، دے دے گیڑا، دے دے گیڑا، بئی دے دے گیڑا۔ پنجی نوٹ ہوئے، پنجی۔ او یار، توں وکھری ڈائری لائی آ، گا۔ ہاں۔ بول، بول، بول وے توں ہولی ہولی بول۔ بول، بول، بول وے توں ہولی ہولی بول۔ بول، بول، بول وے توں ہولی ہولی بول۔ چاچا، اج پے گئی سر تے، دسیں کیویں بھجی دا۔ او تینوں ایکسپیرینس آ۔ میرے پچھے نہ بھجو، اڈو اڈ بھجو، مینوں مرواؤنا جے۔ چاچا، مینوں لے جا نال۔ او چاچا، مینوں، او بھج جندر۔ Have a good day. Thank you. Bye. اوئے ہیرو، او ہیلو، کدھر نوں پنجاب دے کسانا؟ ایویں گلاں چ نہ لاؤ مینوں، اگے پروگرام توں لیٹ ہو گیا میں۔ چل اک آئٹم سنا دے، جے چنگی لگی تینوں لفٹ دے دیاں گے فیر۔ تسیں لائٹلی لے رہے تھوڑا جندر بٹالوی نوں۔ کسے دن شو لگیا کرنے ویمبلی جٹ دے، فیر ٹکٹاں لے لے کے ویکھنے تسیں۔ اوہو، سپر سٹار جی، فیر تاں آؤ، بیٹھو، پاؤ اپنے چرن ساڈی معمولی جیہی گڈی چ۔ آ جا۔ کنا کو ٹائم لگنا ہور؟ لفٹ کاہدی لے لئی، ہن تسیں آرام نال ای چلو گے۔ تینوں کاہدی کاہلی آ؟ تیری تاں مر گئی دیہاڑی۔ ہن تاں ڈولی وی تر گئی ہونی آ۔ او غریب نے ہور تے کم لبھنا نا کوئی۔ ہاں، تینوں ہور وی کم آؤندے نیں؟ مینوں تاں لگدا سی بس نچنا گاؤنا ای آؤندا تینوں۔ بھنگڑا وی پا لینا تے فلور وی پا لینا، کنسٹرکشن تے وی جانا۔ اچھا۔ بجلی دا کم وی آؤندا، پلمبنگ دا وی کر لینا ماڑا موٹا۔ واہ، چھڈیا کجھ؟ مینوں تے بتھیرے کم آؤندے، تسیں کیہڑے چکر چ پئیاں جے؟ آ عمر آ کوئی کم کرن دی؟ یو کے آئیاں نیں، کجھ پھرو ترو، کجھ موجاں کرو، باپو توں پیسے منگاؤ آرام نال۔ باپو ہے نئیں نا موجاں کراؤن نوں۔ آپاں دے دیسوں کڑیاں چل آئیاں دور ماں، فکراں وچ رل گئے سوہنے حسناں دے نور ماں۔ آپاں دے دیسوں کڑیاں چل آئیاں دور ماں، آپاں دے دیسوں کڑیاں۔ کڑیاں ان بھول جوانی چڑھدی دے سال چ تریاں، منڈیاں دے عین بروبر رزقاں دی بھال چ تریاں۔ ڈاراں دیاں ڈاراں بنھ کے پوراں دے پور ماں، آپاں دے دیسوں کڑیاں۔ ویاہ نیڑے آئی جاندا اے، کوئی ضروری کم وی ہوندا اے۔ میں کل تہانوں فون کردی رہی، تسیں فون ای نئیں چکیا۔ سکھ تاں ہے؟ اوہو بندر، پچھ کجھ نہ، مساں بچے آں، بھج کے جان بچائی اے۔ ویسے جے پھڑیا جاندا تاں وی ٹھیک سی، تیرے کول تاں بیٹھا ہوندا۔ جندر تے بلا کیویں اے؟ ہاں، بلا جندر اوکے، سب سیف اے، بچ گئے آپاں۔ پر یار، اک گل دساں، میرا ڈھول یار رہ گیا اوتھے۔ او خسماں نوں کھاوے ڈھول، نواں لے لاں گے۔ ڈگا تے تیلی تاں لے آئے نا؟ او ڈگے تیلی نوں میں ڈھڈ تے توڑے مارنے سی؟ کیہو جیہیاں گلاں کردی توں؟ میں بعد چ کروں کال۔ چاچا، ٹینشن نہ لے، آپاں ڈھول تے ناں پتہ تے لکھیا نا۔ رب کرے کسے چنگے بندے دے ہتھ لگ جے تے اگلا پھڑا جے۔ بڑی چھیتی سنی رب نے تیری، لگ گیا چنگے بندے ہتھ۔ او مر گئی اوئے۔ چک لو ایمرجنسی بیگ۔ جندر، آ جا اوئے۔ چل، چل، چل۔ ہاں جی ڈیڈی۔ اس ہفتے دیاں دیہاڑیاں دا حساب دے۔ دیہاڑیاں ڈیڈی، سوموار گیا میں کنسٹرکشن سائٹ تے، تے منگلوار میرا ہی اودھر کار واش دا کم ہی، تے بدھوار مینوں او چل توں۔ تن دیہاڑیاں پچھلے ہفتے لگیاں، چار دیہاڑیاں اس ہفتے لگیاں، تے 23 دیہاڑیاں لگافے نے نئیں دتیاں۔ جے منٹ چ فون بند نہ کیتا نا، تے ہور بہت نقصان ہو جانا تہاڈے منڈے دا۔ چل۔ ہیں؟ We are looking for Bika Doli. Sorry? Bika Doli. It's Bikkar Toli. او کچھ نئیں یار، حال حول کاہدا، ایتھے روڈ تے کھڑے آں، گھرے پولیس دی ریڈ پے گئی۔ آ گل سن، تیرے کول کوئی رہن لئی کوئی کمرہ کُمرہ ہے کوئی؟ کوئی گھر ہے تیری نظر چ تاں دس۔ گھر فی الحال تے ہے نئیں ویر کوئی، میں کردا پتہ اک دو دن چ، میں بزی سی ماڑا جیہا، کراں بعد چوں فیر میں۔ چنگا بھراوا۔ ہاں پریتم، کی حال چال آ؟ بکر، میں بزی آں، بعد چوں کردا۔ سب ڈیفالٹر نیں۔ تے توں تے چاچا مہر لگا نا، جیہو جیہا توں اوہو جیہے تیرے یار ہونے۔ او میں کہن ڈیا واں، ٹینشن نہ لو، کردا میں جگاڑ کوئی۔ تیرے تے یقین کرن نوں جی تاں نئیں کردا، پر جیہڑے حالاتاں چ کھڑے آں، کر لینا۔ او چاچا، میرے کول کلے کول تے 20 آفراں جان نوں۔ میں تے تاں کر کے نئیں جان ڈیا بئی میں چل گیا تے پچھوں تسیں رل جانا سڑکاں تے میرے بنا۔ او سوندے کیوں نئیں؟ نیند نئیں آئی چودھری صاحب۔ وجہ؟ پچھے پیسیاں دی بڑی لوڑ اے۔ چودھری صاحب، کم کنی کو دیر چ لبھ جائے گا؟ او ایتھے تے پکیاں نوں کم نئیں لبھدا، تسیں تے ہلے کچے او۔ چوہدری صاحب، تسیں کیویں پکے ہوئے سی؟ اچھا، ایس طرح ہوئے سی۔ ایہہ گل میں اج تک کسے نوں دسی نہیں۔ چلو رہن دیو فیر، سانوں وی نہ دسو۔ نہیں، آؤندیاں کیتا کی سی؟ پہلے میں آ کے لک سدھا کیتا سی۔ اوہ سفر ای اینا سی۔ جہاز تے آئے ہو کہ کاں تے بہہ کے آئے ہو؟ آ گل سنو اوئے، جے تے پیسے کمانے جے، تن تن شفٹاں چ کم کرنا پئے گا۔ میں ایتھے تن تن شفٹاں چ کم کردا ساں۔ میری تے گل ای ہور سی، کیونکہ میرے تے جوانی بڑی سی۔ لائٹ بند کر۔ چاچا، اج دی رات کڈھ لو اوکھے سوکھے کار چ۔ کل نوں گھر لبھ لاں گے پکا۔ ایتھے ای کڈھنی پینی، ہور کتھے جانا؟ آئے، لک بڑا پیڑ ہون ڈیا یار میرا تے۔ ہیلو۔ ہیلو۔ ہاں جی، کون؟ پچھانیا نہیں؟ او اچھا، توں آ؟ یو کے نمبر توں کدی فون آیا نہیں نا کسے کڑی دا، اوہ وی ایس ویلے۔ کتھے آ؟ گھرے نہیں آیا اج؟ او سچ، مینوں دسن دا چیتا نہیں رہیا۔ اوہ گھر چھڈ تا سی ایہہ والا۔ کیوں؟ اوہ بہت کنجسٹڈ جیہا سی نا۔ اوہ تن بندے آ، واش روم اک آ۔ کوئی وڈا جیہا لبھ دے ہن۔ پولیس والے ڈھول مینوں ای پھڑا کے گئے نیں۔ لے جائیں جد مرضی آ کے۔ او اچھا۔ چل جتھے وی آ، دھیان رکھیں اپنا۔ چل ٹھیک اے، اوکے، بائے۔ کیہدا فون اے؟ بکنگھم پیلس توں ای رانی دا۔ کہندے ایتھے کھلا دیندے روم، ایویں کھجل ہون ڈئے جے۔ میں آیا 2 منٹ۔ دھیان نال اوئے۔ چاچا، چنگی خبر تیرے لئی۔ گھر لبھ گیا؟ ڈھول لبھ گیا تیرا۔ اچھا۔ جا وے ڈھولنا۔ Excuse me. Excuse me. ڈھولنا، میں نہیں بولنا، تیری ساڈی بس وے۔ Excuse me. Do you realise this is private property? What's your name? Where are you from? Where are you from? I need to see some identification, please. What's it say? Right. You're nicked. Come on. La maestra maestra macapo, la miss tamako, alla vastranca. No. What is your name? Name. La maestra como como. When were you born? Wastra kama, kastrama, unushustra ko, unushustra ko, unusuku. You're just saying the same thing again. You're not trying to answer my question. You're just repeating yourself here. So where are you from? Because obviously you're in England. Come over here, haven't you? So we need to. Where are you from? We're in England. La vestroma coma. No, no, we're in England now. La maestra come streaming como, melo astromo. How did you get here? So, I'm gonna show you a map now. Come with me. La maestra John. No, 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 no. No, no. If you come here. Come here. So now, me, from UK. Where are you from? La maestra macastrum, macastrum. No, no, no. You're not from England, are you? You're from somewhere else. Where in the world are you from? La mastroba. La stimo strumo. Sistrema kamu. Inizia. Okay. Do you want to take a seat? La maestra chiama? No, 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 no. You just take a seat. ویرے، وکیل صاحب منڈا ساڈا لے تے آؤن گے نا باہر؟ ہاں، بس منڈے کولوں کوئی پروف نہ ملیا ہووے، باقی سب ٹھیک آ۔ You have a good lawyer. آہ لو جی، تہاڈا کم ہو گیا۔ کداں؟ Thank you یار، میرے تے اینا خرچہ کرن لئی۔ کون کردا کسے لئی اینا؟ چل کوئی نہیں۔ یار سچ، ڈیڈی نوں نہ دسیو میں سائناں تے لگ گیا۔ او سچ، تیرے ڈیڈی the phone آیا سی یار، کنیاں مس کالاں، کر لے اک واری۔ اٹھ مس کالاں۔ ہاں جی ڈیڈی، ست سری اکال۔ کتھے ایں؟ میں ڈیڈی کم تے آں۔ پولیس نے چھڈتا؟ کیہنے دسیا؟ میں دسیا۔ تے فیر کی ہویا؟ تہانوں تاں نہیں تنگ کیتا کہ تہاڈے کول پیسے منگے آ؟ میرے یاراں نے چھڈایا مینوں۔ تیرے یاراں نوں 1000 پاؤنڈ میں ای بھیجیا۔ وکیل صاحب، کنے کو پیسے لگے؟ 800 پاؤنڈ۔ ڈیڈی تے کہندے تسیں 1000 لیا یار۔ مہاراج دا شکر کری دا ہوندا باہر بیٹھیاں۔ چل گھر لبھیے، رات دے کھجل ہون ڈئے تیرے لئی۔ چل۔ میرے لئی تے بھاویں چھوٹا ای لبھ لیو۔ فوٹو تیری جیب وچ پائی پھردا نی، تینوں اپنی جانی، اپنی جانی۔ چوہدری صاحب، ہیلمٹ پا کے پتہ تسیں کس طرح دے لگ رہے او؟ کس طرح دے؟ جیویں ڈڈو دھپ سیکن ڈیا ہوندا اے۔ جنی تیری لنگھ گئی اے تے جنی بقایا اے، ٹوٹل تے لعنت۔ چوہدری صاحب، ایہہ سائیکل تہانوں وڈا نہیں، میرا خیال قینچی چلاندے ہووو گے۔ ایہہ جیہڑے بچے دا نا، اوہنوں واپس کرو۔ اوہدی ماں نے گھر لبھ لیا نا، آ کے تہانوں ماواں بھیناں دی گالاں کڈھے گی، اوہ وی انگلش چ۔ ایکسکیوز می، ایہہ میں اپنی سیلری چوں لئی اے، پورے 200 پاؤنڈ دی۔ 200 پاؤنڈ کدی اکٹھے ویکھے نئیں؟ ویسے چوہدری صاحب، تہاڈی سیلری کنی اے؟ It's depend on weather. جے تے سنی ڈے ہووے تے ودھ جاندی، جے رینی ڈے ہووے تے گھٹ جاندی۔ چوہدری صاحب، تہاڈے دسن دے حساب نال پتہ لگدا کہ تسیں کم کی کردے او۔ کی؟ کی؟ او چھڈو چوہدری صاحب، ایویں سن کے سارا دن موڈ خراب رہے گا۔ اگلا ذہن چ پتہ نہیں کڈا کو گھٹیا کم سوچ کے بیٹھا اے۔ ایہہ جس طرح تہاڈی زبان چلدی اے نا، انج ہتھ وی چلنے چاہیدے نیں۔ نویں نویں آئے آں، ہتھ چلاندے چنگے نہیں لگدے۔ بھانڈیاں دے وچ ہتھ چلنے چاہیدے نیں۔ ایہناں ہتھاں نال بھانڈے دھونے نہیں۔ دھو دے گا۔ تے توں گھر دی صفائی کرنی اے۔ کر دے گا۔ چوہدری صاحب، روٹی کنے پکانی اے؟ دوواں نے اکٹھیاں۔ مینوں اپنے آسے پاسے آلسی لوک بالکل پسند نہیں۔ احتیاط ضروری اے۔ تے یار، ایہنے کجھ نہیں کرنا۔ آئی سی you چ ایہنے داخل ہونا، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ تے اوہدے سامنے کہنا سی نا، فیر تینوں پتہ لگدا بوٹے نوں کیویں کڈھدا اے۔ او یار، گھر لبھ دے کوئی یار۔ او ویکھ لا کوئی، کوئی چھوٹا ای ہووے بھاویں، اک کمرہ ای لبھ دے کوئی۔ کی آہندا؟ او چاچا، ایہدے لاگوں اٹھ جا۔ ایہدے لاگے بیٹھا توں وی منگتا جیہا لگن ڈیا۔ اوئے، اوہ کھلوتا تے ہے آ، توں تاں کدے اپنی گل تے نہیں کھلوتا۔ کل دا کہی جانا گھر ہیگا، ہیگا، تروا تروا مارتا۔ گھر چاہیدا؟ لے۔ لے دس، او تیرے کول اپنا ہے؟ او تیرے ورگیاں چیزاں ککڑاں دے کھڈیاں چ رہندیاں ہوندیاں، گھراں چ نہیں۔ او گولڈن بھمکڑ، تیرے ورگے آپ پٹھا لمک کے تار تے سوندے آ۔ او دھیان نال رہیں، ایہو جیہے اڈ کے نا گٹے تے لڑ جاندے ہوندے۔ دھیان نال یار۔ ایہہ دواؤ سانوں گھر۔ گھر چاہیدا جے کہ نہیں؟ او الاں دے کونسلر، کیسا تیرا کبوتر دی چنجھ ورگا مونہہ آ۔ او تیرے ورگی بوکی نا نلکے چ رہندی آ، گھراں چ نہیں۔ اوئے، اپنی بکواس بازی بند کرو، اوہدی وی سن لو۔ آ ویکھو، مونہہ سیانا نہیں، لیکن گل سیانی۔ چل کر لا گل۔ اوئے، گھر میرے کول ہے جے۔ لے لئیے پتہ؟ ایڈریس لکھو۔ 6 کلنگٹن روڈ، برمنگھم، ویسٹ 1۔ تے گل سنو، اوتھے جا کے بیل دینا تے کہنا، چوہدری صاحب۔ کی کہو گے؟ چوہدری۔ چوہدری نہیں، ایسے گلوں فیر اوہ بندہ نہیں نال رکھدا ہوندا۔ چوہدری صاحب کہنا، ریسپیکٹ کرنا اوہدی۔ صاحب۔ ہاں، اوہ تہانوں کرائے تے رکھ لے گا۔ اوکے، گو، گو۔ او جا وی۔ او بھونڈی، جے مذاق ہویا نا، تے اسیں سیریس ہو جانا۔ کل توں لما پے کے سٹیچو بنیا کرے گا۔ تیرا سٹیکر بنا کے نا۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا، چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ کتھے او تسیں؟ خان صاحب بار بار فون کری جان ڈئے نیں۔ خان صاحب دے فون آئے نیں؟ تے ہور کی، بار بار کہن ڈئے نیں کدھرے تسیں پاکستان تے نہیں آ گئے؟ پاسپورٹ تے اوہدے کول اے، میں اڈ کے آ جانا سی پنجاب۔ تہاڈا کی پتہ؟ گھروں باہر گئے بندیاں دے تے اونج ای کھمب کھلر آندے نیں۔ تے اوتھے کسے گوری نال نکاح نہ کرا لینا۔ او جھلیے، کیہڑی گوری میرے نال نکاح کرائے گی؟ میرا تیرے نال بڑی مشکلاں ہویا۔ چل بچیاں دا خیال رکھیں، اچھا؟ ہاں، امی دی سنا، امی ٹھیک نیں؟ امی بہت یاد کردے نیں تہانوں۔ اوہناں دا دوا دارو کردے رہنا، چیک اپ کرواندے رہنا ڈاکٹر کولوں۔ آہو، کرایا سی، پر ڈاکٹر صاحب کہندے نیں کہ ہن تے آپریشن کرنا ای پینا اے۔ چار پیسے اکٹھے ہوندے نیں نا، میں گھر بھیجنا۔ چلو، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ادھر پچھے۔ اوئے۔ او دس یار، ایہہ تے اوہی منگتا نئیں جیہڑا چونک چ کھلوتا ہوندا؟ پتر، اسیں منگتیاں نوں وی لٹ لینے آں۔ ہاں، ایہہ کوئی تیرا چونک نئیں جیہدی چار دیواری نئیں اے۔ ایتھے کمرے اندر تاڑ کے لٹاں گے۔ اوئے ایتھے۔ او میری گل سن، ایتھے نئیں منگنا۔ منگتیاں کول منگنا لعنتیاں دا کم ہوندا اے۔ او میں چودھری۔ چودھری نوں ملنا اے تے باہر جا کے ملنا اے، ایتھے تسیں نئیں مل سکدے۔ بس۔ نالے کیہڑا چودھری؟ ساڈے کم کرن والا بندہ اے۔ اور ایڈا چول چودھری اے۔ او یقین کرو، گھر دے سارے کم اسیں اوہدے کول کرانے آں۔ میں بیڈ تے ستا ہوناں، اوہ تھلے ستا ہوندا اے۔ پتر، گھر دی ساری صفائی چودھری کردا اے اور جتیاں مار کے کراؤنا۔ میریاں پنیاں نہ نا جنی دیر گھٹے، مینوں نیند نئیں آؤندی۔ میرے تے گندے کپڑے وی اوہی دھوندا اے۔ جوٹھے بھانڈے ساڈے اوہ دھوندا اے۔ چلا گیا۔ سائیکل تے بیگ اندر کر لینا، کیونکہ احتیاط ضروری اے۔ اوئے، ایہہ تے چودھری صاحب نیں۔ ہاں، توں وی جیہڑی گل منہ چوں آئے کر دیندا، فیر کہندا بوٹا گالاں کڈھدا۔ ہن تے چودھری گالاں کڈھے گا۔ میں کہیا سی نا کہ میں چودھری صاحب دیاں پنیاں گھٹ کے سوناں۔ پیوواں طرح سمجھنا چودھری صاحب میں تہانوں۔ چودھری صاحب، شہزادے او تسیں، میں چول آں۔ کہن دی کی لوڑ اے؟ میرے تن گیسٹ آ رہے نیں، اوہ جس ویلے ڈور بیل دین نا، دروازہ کھول دئیے؟ بالکل نئیں کھولنا۔ اوہناں کندھ ٹپ کے آؤنا اے؟ اوہ جھلیڈے دے بچے نیں؟ اوہناں نوں بالکل نہ پتہ لگے کہ تن بندے اسیں آلریڈی پہلے توں ایتھے رہ رہے آں۔ تے ایہہ کمرہ فٹافٹ صاف کرو تے گدا چک کے تے گدے دے اتے مارو۔ تے جس ویلے اوہ آؤن نا، آسے پاسے ہو جانا۔ میں اوہناں نال ون ٹو ون کنورسیشن کرنی اے۔ چودھری صاحب، جیڈا کمرہ اے نا، میں جنا مرضی آسے پاسے ہوواں، میرا کوئی نہ کوئی پاسا نظر آ جانا اے۔ او وڈے جیویں کہندے ہون منی دا، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ چک گدا۔ آ جا، چک۔ او خسما ٹک جا، آہ ٹوٹیاں چلا، کن تھلے کر۔ اچھا۔ مکان مالک نوں شریف بن کے ملی دا اے۔ توں رہن دے، توں شکلوں شریف ایں، پر ہے نئیں۔ اینی واری بیل نئیں وجائی دی، سڑ جاندی ہوندی اے۔ چودھری صاحب نوں ملنا جی۔ وجہ؟ اوہ کمرہ کرائے تے لینا سی۔ او، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ This is the house. اور ایہنوں بالکل اپنا گھر نئیں سمجھنا۔ Follow me. This is the room where we live together. ایہہ تسیں اکلے رہندے ایتھے کہ ہور وی کوئی رہندا؟ نئیں، ہاں، اکلا ای یوژولی۔ کچن کتھے اے جی؟ First left. لانگری نوں پے گیا فکر کچن دا۔ ہیں جی؟ او چاچا، گیا تے ہے ای آں، اج اندرلی واش روم وی ویکھ آئیں۔ جندر کیہڑا تہاڈے چوں؟ میں۔ تسیں واش روم چ رہنا اے؟ موسٹلی۔ لے بئی، کچن اوہدے نالوں کھلا۔ ویسے وی چونہاں بندیاں نے کنا کو ورتنا؟ پچھے ہو کھلو یار، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ پچھے ہو۔ کوئی ہور وی رہندا ایتھے؟ تسیں تے کہندے سی اکلے۔ ہاں جی، ایہہ میرے نال پارٹنر ہیگے نیں۔ پارٹنر؟ پارٹنرز، آ جاؤ، نو پرابلم۔ اوئے، تسیں پردے دے پچھے سو؟ اسیں پردے دے پچھے بہہ کے حساب کر رہے سی۔ بھائی، پیسہ ای اینا اے۔ ایہہ کل 50,000 پاؤنڈ بینک چ رکھایا، بینک ای بھل گیا۔ او یار، نہ ٹینشن لیا کر، صرف 50,000 روپے the tension لین ڈیا۔ او 50,000 پاؤنڈ کنا کو ہوندا؟ ساڈے کول اینا پیسہ اے، اینا پیسہ اے، سوچنے آں کہ پیسے دا کی کریے۔ بیٹھو۔ بیٹھو۔ او اک منٹ، پنجاب توں فون اے۔ پاپا۔ ہیلو پاپا، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ او نئیں نئیں پاپا، تسیں، اوہو، تسیں سمجھدے نئیں، میں جمعے والے دن عمران خان صاحب نال کھانا نئیں کھا سکدا۔ ایہناں تہاڈی نئیں مننی، میری گل کراؤ۔ ہیلو چاچا جی، ایہہ جمعے والے دن کھانا نئیں کھا سکدا، ایہنے ایتھے جتیاں کھانیاں نیں۔ چاچا جی وی ہس پئے نیں۔ او یار، نہ کریا کر۔ ہیلو، ہاں پاپا، چلو بعد میں بات کریں گے، بزنس میٹنگ ہو رہی ہے ایک۔ ایہہ بند کرو، چلو نہ کرو، تسیں وی سن لو۔ بیلنس ای اے نا، ضائع ہو جائے گا 1000-1500 دا، کوئی گل نئیں۔ یار میری گل سن، اک منڈا نہ رکھ لئیے گھر وچ؟ ہاں یار، کوئی ماڑا جیہا بندہ ویکھ کے نا، اوہنوں کوئی 10-15 ہزار پاؤنڈ دے دیا کراں گے۔ آہو، نالے غریب دا بھلا ہو جائے۔ بھائی، پیسہ ہے جو اینا۔ کی ہویا؟ او یار۔ کی ہویا بھاجی؟ میرے نا 5 پاؤنڈ سی، پتہ نئیں کتھے سٹ لئے۔ سٹ لئے؟ ایتھے؟ ہاں۔ ایہہ ہن؟ ایسے کمرے چ؟ ہاں جی۔ اک منٹ بھاجی، اک منٹ۔ ایہہ لبھ جاندے نیں۔ اسیں ہیں نا، بڑے لاپرواہ بندے او، پیسے ای ڈیگ دیندے او۔ ایتھے ای ہونے نیں، ایزی ہو جاؤ۔ او بھائی، اٹھ ایتھوں۔ اٹھ یار۔ یا اللہ، لبھ جان۔ اٹھو بھاجی، مینوں تہاڈے تے شک اے۔ اوئے، ایتھے بیٹھے سن، ایتھے ہونے نیں، ایتھے ویکھو۔ ہنے لبھ جانے نیں مینوں۔ بھاجی، جدوں 5 پاؤنڈ لبھ گئے نا، تسیں 1 پاؤنڈ مینوں دینا اے۔ ہاں جی۔ ہاں جی، ہنے لبھ لیندے آں۔ ویرے، ایہہ تسیں ایہناں ساریاں نوں لے کے ذرا باہر کمپنی دیو، میں کمرے دی ذرا صفائی کر لاں، ہیں۔ جدوں صفائی کر لیں گا نا، ادھی ادھی صفائی ہوئے گی۔ لبھ جان گے۔ دیکھو جی، تسیں بھرا او، کوئی ایسی گل نہیں اے۔ کرایہ ٹائم تے دینا نیں، ہیں؟ ٹھیک اے جی۔ Deal done? Done. لیاؤ فیر اپنا سامان تے لاؤ محفلاں۔ چل میرا پت چل، چل میرا۔ سویرے ڈلیوریاں، دوپہرے کافی شاپاں، رات نوں پیکنگاں۔ پونڈ وچھا کے سوندے ہوندے جی؟ پاگل آ؟ پونڈ تاں ہتھ تے پونجھن نوں رکھی دے آ۔ اچھا، چل بائے۔ جندر ویرے، واقعی 5 پونڈ ڈگے تیرے؟ او بھا جی یار، توں 5 پونڈ دی گل کردا؟ میرے 2 پونڈ ڈگے ہوندے نا، میں آپ فرش پُٹ دینا سی۔ للہ توں سارے للہ یار۔ مینوں کہی جان ڈیا سی، جے لبھ گئے نا تے ادھے ادھے کراں گے۔ ویسے کسے غریب بندے نال مذاق نہیں کریدا ہوندا، کوئی دل دا چھوٹا وی ہوندا اے۔ تے بھائی، جیہڑا مذاق تسیں ساڈے نال کیتا اوہ؟ اسیں کی کیتا اے؟ جیہڑا اوتھے شو چھڈ کے بھج گئے تسیں، تے ساڈا پتا کنا نقصان ہویا؟ تسیں اوتھے سی؟ اسیں جیہڑے سامنے ٹیبل نہیں سی، VIP table? ہاں، ہاں۔ جتھے VIP لوک بیٹھے سی۔ ہاں۔ اوتھے ٹھنڈے اسیں تے ورتا رہے سی۔ اوہ بلیک سوٹ تسیں پائے سی؟ ہاں جی۔ بڑے میسنے او، اوس ٹائم بولے نہیں جس ویلے دوویں آئٹماں کر رہے سن؟ او میں کہیا ہنے ہنے آئے آں، آؤندیاں کی بے عزتی شروع کر دینی اے۔ بڑی گل اے ویسے، تسیں سانوں پچھان لیا۔ آ تہانوں پچھاننا کیہڑا اوکھا وا؟ توں کیہڑا وال ایں کر لینے؟ ایداں نہ کہیا کر، فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ او بھا، توں ایویں گالاں نہ کڈھ۔ گل ایہہ آ کہ اندروں اسیں وی تہاڈے ورگے ای آں۔ ہاں۔ ایہدا مطلب اے تسیں وی فنکار ہوندے او؟ بالکل۔ جیویں آہ طبلہ وجاؤندا، تسیں ہارمونیم وجاؤندے جے۔ ایہہ ڈھول وجاؤندے نیں چاچا جی، تے میں لکھدا واں تے کدی کدی گا وی لئی دا۔ تے ایہہ بچہ کی کردا اے؟ ایہہ تھلیوں پیسے چکدا ہونا۔ تے چودھری صاحب، تسیں کی کردے او؟ او میں وی تہاڈی طرح فنکار ای آں۔ میں کیہڑا کوئی دل the doctor آں؟ تہاڈے کول 1 پونڈ اے؟ ہاں جی۔ ایتھے سٹو، ہنے پتا لگدا چودھری کی کردا اے۔ ایہہ تہانوں گانا آؤندا اے؟ ہاں جی۔ تے گاؤ، باقی سارے نچن گے۔ یار، میں نہیں نچنا۔ کیوں؟ میرے نا دند چ درد ہون ڈئی۔ تے اج دنداں تے نہ نچیں۔ چل پھڑ۔ یار، بڑی گل اے، تینوں پہلی واری ایہنے ٹھیک کیتی اے۔ او دوجی۔ لو یار، حساب کتاب بعد چ کر لینا، پہلے گانا گا لو۔ یار، میں تاں سوچیا رب نے تینوں وال نہیں دتے، تینوں تاں عقلوں وی خالی رکھیا۔ او گانے لکھے نیں ڈائری چ۔ لیا بلیا، پھڑا ڈھول اوئے۔ لیا پھڑا او سجنا۔ کہندا، پٹھیاں توں بچیاں ودیشاں وچ ڈٹیاں۔ پٹھیاں توں بچیاں ودیشاں وچ ڈٹیاں۔ ڈھل مٹھ ہو جے تاں وی کہیے ہٹے کٹیاں۔ ڈھل مٹھ ہو جے تاں وی رہندے ہٹے کٹیاں۔ دن رات شفٹاں دے چکی جانے پھٹیاں۔ پٹھیاں توں بچیاں ودیشاں وچ ڈٹیاں۔ پٹھیاں توں بچیاں ودیشاں وچ ڈٹیاں۔ را، را، را۔ تبریز۔ ہاں جی۔ توں کسے دے پیسے وی نہیں دینے، تینوں فیر نیند نہیں آؤندی؟ او یار، کامران نوں ملن نہیں جانا؟ توں تیار نہیں ہویا؟ ویرے، میری نیند نہیں پوری، توں چلا جا۔ یار، اگر اوہنے اوتھے پکی کڑی بلائی ہوئی، جے کڑی نے مینوں ویکھدیاں ای کہہ تا کہ سوہنیا، نکاح اج ای ہوئے گا۔ میرے خیال تیری وی نیند نہیں پوری۔ سر چ پانی پا، تینوں ہوش آئے۔ سلام بھا جی۔ وعلیکم السلام، ست سری اکال بھا جی۔ کداں، ٹھیک جے؟ ٹھیک او؟ واہ جی واہ۔ چاہ پیو گے بھا جی؟ مہربانی۔ بھائی، ددھ رکھیا سی میں ایتھے۔ ایس لئی تاں مہربانی کیہا، اوہ میں ورت لیا۔ تھوڑا بہتا تے بچیا ہوؤ بھا جی۔ ہاں ہاں، تھوڑا بچیا سی۔ کتھے آ؟ اوہدی میں کافی بنا لئی۔ فیر کاہدا بچیا؟ چلو، میں نواں لے آؤنا بھا جی۔ تبریز، تینوں کی لگدا راتی ایہنے ٹھڈا مینوں جان کے نہیں ماریا؟ نہیں یار، تیرا وہم ہیگا۔ نشے چ ہو جاندا اے۔ اک بندے نے میری شراب پی کے مینوں چپیڑاں ماریاں۔ او تبریز، جے بریڈ کھانی ہووے تے جیم اپنا لے آیا کر۔ کل وی ہک بریڈ تے توں ادھی شیشی لا کے کھا گیا ایں۔ ڈنگر جیہا نہ ہووے۔ واہ! آ ہنے میری جان نکل چلی سی۔ تسیں وی باتھ روم جانا؟ ہاں جی، میں وی جانا۔ جے تسیں جانا، تسیں پہلاں چل جاؤ۔ نہیں، نہیں۔ پریشر تے بڑا، but I can control. او تسیں وڈے او، تسیں پہلاں چل جاؤ۔ نہیں، نہیں۔ او میں بعد چل جانا۔ نہیں، نہیں، تسیں جاؤ، جاؤ، جاؤ۔ پکی گل؟ ہاں، جاؤ۔ منجندر بھائی، اکھ تے نئیں لگ گئی؟ جے البم پوری ہو گئی اے تے باہر آ جا۔ ایہدی البم اینی چھیتی پوری نئیں ہوندی ہوندی۔ ایہہ ری ٹیک بہت لیندا۔ او جندر پتر، کوئی ہاں ہوں وی کریندی اے۔ انسان چ صبر وی ہوندا۔ انسان چ شرم وی ہوندی اے۔ آ کمرے دا کرایہ رہن دے، آئندہ توں میرے نال طے کر منتھلی کی دینا ای۔ کیا پیاریاں گلاں کردے او چودھری صاحب۔ کیسا تہاڈا کوہنی ورگا منہ اے۔ نئیں سمجھے؟ ایہدے ورگا۔ احتیاط کریدی ہوندی اے۔ ہیلو۔ اوہ فون کٹ گیا سی، کی کہندے سی تسیں؟ اوہ ہاں سچ، مینوں اوہ چیتا بھل گیا۔ اوہ اپنے نال دے پنڈ والا منڈا نئیں ہیگا بھولا؟ آہو۔ اوہدے ہتھ میں بھیجیا ہویا سامان، تے تسیں انج کریو بئی شندے نوں نال لے کے تے لے آیو۔ ہاں، مڑ کے وی اوہنے رشتے رشتے داریاں چ نکل جانا، فیر ایویں لبھدے پھراں گے اوہنوں۔ ہاں، ٹھیک اے۔ چل میں بعد چ کردا گل، ہیں۔ ہاں، چنگا، اوکے۔ او جندر بٹالوی، آہ لائناں دے چکر چ چاہ نہ ٹھنڈی کرا لئیں۔ جندر، چودھری صاحب چلے گئے؟ او ایتھے بھائی سکندر ورگے چل گئے، چودھری کی چیز آ؟ چودھری بڑی کتی چیز اے، اوہ نئیں جاندا چھیتی۔ ایہہ پنجاب پیسے کیویں بھیجنے نیں؟ بھا جی، منی ٹرانسفر والے کول جانے ہوندے آ۔ پاسپورٹ نال لے کے جایو۔ پاسپورٹ میں گھر پھڑا کے آؤنے نیں؟ ایتھوں بھیجنے نیں پیسے۔ او بھا جی، I D چاہیدی ہوندی اے۔ لیکن میرا پاسپورٹ تے خان صاحب کول اے۔ تے خان صاحب نوں دیو پیسے، اوہ پا دین گے۔ بھا جی، تسیں مینوں پھڑاؤ، میں ایہدے پیسے پاؤن جانا، میں اودوں پا دوں گا۔ پاؤنے کنے تسیں، ایہہ دسو۔ میں 20 پاؤنڈ۔ سارے پاؤنے؟ ہاں، سارے پاؤنے۔ بھا جی، رقم زیادہ ہوندی تہاڈے کول، نال گن مین رکھیا کرو۔ چلانی سکھ لا، تینوں ای رکھ لاں گا، کھچ جی نہ ہوئے تے۔ فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ اوہ دراصل نا گھر 3500-3600 دی ضرورت سی۔ بھا جی، 20 تے اوتھے فیس ای لگ جانی اے۔ کوئی 100-200 تے پاؤ۔ ایہہ ہن کتھے پانے نیں؟ ایہہ تے ہلے ویر جیب چ ای پا لا۔ او بوٹے اوئے، اوئے کامران نوں ملن جانا سی، توں اجے تیار ای نئیں ہویا۔ او تیار میں کیہڑے کوئی وال گلے کر کے چھٹے پانے اوہناں تے؟ میرا پتر، فیر وی ٹاکی ٹوکی تے پھیرنی اے نا۔ بھائی دعا کرنا۔ ہاں، دعا کرنا، ایہہ تاں آپریشن اے۔ چل میرا پت، آ جا۔ ایہہ دکان تے نئیں، ایہہ لگدی مینوں۔ آ جا، آ جا، آ جا۔ اک منٹ ٹھہر جا یار، میں تے کہندا واپس چلیے۔ اوہ اینا ٹر کے فیر واپس چلیے؟ فیر کہندا بوٹا گالاں کڈھدا۔ یار پتا کی، اندر جا کے وی ذلیل ای ہونا اے۔ کیوں؟ ذلیل کاہتوں ہونا؟ اندر جاواں گے، اگر کامران نے پچھ لیا کون اے، میں تے کہنا میرا یار اے۔ ہاں۔ تے اوہنے پتا اگوں کی کہنا اے؟ کی کہنا؟ ایہہ شکلوں چور لگدا اے۔ تبریز، یار توں باز نئیں آنا ایہہ گل کہن توں، ہیں؟ لاہور دے وچ پورے چ توں دھما دتا سی کہ شکلوں چور لگدا، شکلوں چور لگدا۔ میرے اپنے بچے کھڈونے لکان لگ پیندے کہ ابا آ گیا، چوری نہ کر لے کتے۔ میں اپنا پرس کڈھ کے 50 دفعہ ویکھدا، ایہدے چوں میں ای تے نئیں کتے چوری کر لئی۔ گل سن، یو کے چ توں مینوں چور نئیں کہنا۔ یار میں پاگل آں، تینوں چور کہواں؟ توں میرا یار اے، میں کیوں چور کہواں گا؟ ہاں۔ میں تینوں چور کہہ سکدا؟ ساری زندگی شرافت نال گزاری اے، توں چور ہے ای نئیں۔ ہاں۔ کون کہے گا تینوں چور؟ توں چور لگدا اے؟ تینوں جیہڑا ایتھے چور کہوے، میں اوہدی لتاں نہ وڈھ دیاں۔ توں بولنوں ہٹیں گا تے مینوں لوکی کہن گے نا، توں ای نئیں بولنوں ہٹن ڈیا۔ بس میں واپس چلاں۔ اک منٹ یار، اک منٹ، توں میرا بھرا ایں۔ اج توں بعد تینوں چور نئیں کہواں گا۔ آ جا۔ اوکے۔ اچھا میری گل سن، ایہہ کافی چیزاں پئیاں، کوئی چک نہ لئیں۔ یار توں کڑی لبھن آیا، توں ایتھے آہ بت ویکھی جان ڈیا۔ پتر، ڈیزائن تے چیک کر لئیے نا۔ کوئی لمی جیہی ویکھ لا فیر، تہاڈے گھر اک وی نئیں ہیگی۔ بکواس نہ کر، آ ایدھر۔ کامران؟ ہاں جی، کامران۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ پچھانیا؟ نئیں۔ پہلی واری ملے آں، کس طرح پچھان سکدے او؟ میں وسیم دا پتر آں، پاکستان توں۔ او کس طرح ہو سکدا اے؟ تیری عمر دا تے اوہ آپ لگدا اے۔ اصل تے چاچا جی، اوہناں دا ویاہ چھوٹی عمر چ ہو گیا سی۔ او کنی چھوٹی عمر چ ہو گئی سی شادی؟ جس دن اوہناں دا ویاہ سی نا۔ سیبے والا بمب ایہنے چلایا سی۔ ہاں جی، میں اوتھے پھر رہیا سی۔ مینوں اوہناں نے پچھیا، توں کون ایں؟ میں کہیا، میں تہاڈے گھر ہونا اے۔ کمال پئے کردے او چاچا جی، تسیں مذاق کرنوں باز نئیں آندے۔ اچھا چلو چھڈو، آؤ کی لینا جے؟ اک پکی کڑی دے دیو۔ ہیں؟ جے پکی نئیں ہے تے کچیاں دو کر لو۔ ایہہ کون اے؟ ایہہ میرا دوست اے جی۔ شکلوں تے چور لگدا اے۔ ایہنوں توں دسیا نا، ہاں؟ میں چور آں؟ چور آں میں؟ توں چور نئیں، ایہہ رکھ دے۔ چاچا جی، ایہو جیہی گل منہ تے نئیں کریدی ہوندی۔ بندے نوں سائیڈ تے لجا کے اوہدے کن چ کہیدا ہوندا اے کہ بوٹے، توں شکلوں چور لگدا ایں۔ کیوں؟ تے کرنی کیوں ایہو جیہی گل؟ فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ کڑی کڈھو۔ او کڑی میں کاؤنٹر چ رکھی اے، کڑی کڈھو۔ نالے یوکے وچ پکی کڑی لبھنا بہت اوکھا کم اے، ٹائم لگدا اے اوہدے لئی۔ کوئی گل نہیں چاچا جی، ٹائم جنا مرضی لے لو، لیکن کڑی پکی ہونی چاہیدی اے، پکی عمر دی نہیں۔ نالے اوہ ابا جی نے کم دا وی کہیا سی۔ کم کس طرح؟ تہاڈے تے پیپر ای کمپلیٹ نہیں۔ یا تے تہانوں مزدوراں نال جانا پئے گا تے یا تہانوں فیر کھیتاں چ۔ ایتھے وی لوک کھیتاں چ جاندے نیں؟ چاچا جی، اسی فنکار ہونے آں۔ تے فیر تہانوں میں سامنے والے ڈھابے چ بھیج دینا۔ وج گیا الارم، سویر ہو گئی، کم چھٹ جانا ای جے دیر ہو گئی۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ وج گیا الارم، سویر ہو گئی، کم چھٹ جانا ای جے دیر ہو گئی۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ اٹھنا ای پینا اے، رضائی دی نہ گھٹ۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ ودیشاں وچ ڈٹیاں، ڈھل مٹھ ہو جے تاں وی رہیے۔ آ جا، آ جا، آ جا بھا جی۔ او یار جندر، توں گاؤندا بڑا ودھیا۔ میں ایمان نال تیرا فین ہو گیا۔ آئے ہائے ہائے، چودھری صاحب، تہانوں وی گاؤنا آؤندا؟ آؤندا اے۔ سناؤ فیر۔ سنانا نہیں آؤندا۔ چودھری صاحب، تھلے آؤ نا ایتھے، سارے بھرا بیٹھے، تسی اتے چڑھ کے بیٹھے جے۔ ہاں جی۔ آ جاؤ۔ آ گیا جی۔ لو جی، آ گیا چودھری۔ واہ۔ کرو گل۔ اوئے، آ پیراں دے اتے کر لو۔ اچھا۔ چودھری لڑ گیا تے تھپڑ بہت پینے جے۔ ہیلو، پورے پنڈ دے فیصلے میں کرنا۔ ایہو جیہا چودھری فیصلہ کرن توں پہلاں ای روک لیندا۔ کیوں؟ کیوں؟ اہل ای میرے کول ہونا۔ ایہو جیہے چودھری کول اکو بکری ہوندی تے منڈیاں نوں کہن ڈیا ہوندا، "او ڈنگر باہلے جے۔" جے تہاڈیاں کھچاں مک گئیاں نیں تے کم دی گل کریے۔ کرو۔ او کل نوں کم ہے نہیں کوئی، تاں ای تے کھچاں مار رہے ویہلے۔ میں ایہی کہہ رہیا، سویرے میرے کول اک بندے دا کم آیا اے، کیہنے جانا اے تہاڈے چوں؟ جانا کسے نے؟ نہیں۔ توں بوٹے؟ نہیں یار، میرے کول کل دی دیہاڑی دا کم ہے۔ چلو میں چلدا فیر۔ تے جے توں سویرے ٹائم نال نہ اٹھیا، میں تیرے تے تتا پانی روڑھ دینا۔ میں تے اٹھ جانا چودھری صاحب، رب تہانوں زندگی دیوے، تسی اٹھ جانا۔ بس بس، احتیاط ضروری اے۔ جندر۔ سیلفی لے لئیے اک؟ اماں جی، تسی وی آ جاؤ اک سیکنڈ۔ آؤ اماں جی۔ Smile. Very good, ودھیا لگ رہے او۔ Thank you. Straw نہیں مل سکدی؟ کتے نہیں تیری لپ سٹک لہندی، پی لے چپ کر کے۔ میں سوچیا سی کیہنے پچھاننا، واہوا دیہاڑی لگ جوگی۔ لے فیر کی ہویا جے پچھان لیا؟ محنت کری دی آپاں۔ توں یقین نہیں مننا، جدوں میں نویں نویں آئی سی نا یوکے، قبراں وی پٹیاں نیں میں۔ کہہ ای رہی ایں نا، سچی تے نہیں پٹیاں ہونیاں؟ سچی پٹیاں نیں۔ فیساں بھرنیاں کتے سوکھیاں نیں؟ کی لوڑ سی اینی اوکھی پڑھائی کرن دی؟ کوئی سلائی کڑھائی سکھ لینی سی۔ آپ توں پونڈاں پچھے ہر کم کر لینا۔ اچھا، اک گل دس مینوں، اینے پیسے دینا کیہنوں آ؟ کتے پنجاب نیانے تاں نہیں تیرے؟ نیانے تے میرے یوکے ہون گے، برٹش بورن۔ یوکے ویاہ ہونا نا میرا۔ کیوں، منگیا ہویا توں ایتھے؟ میرے کرماں چ لکھیا نا، مینوں تاں پتا۔ لگدا کدی سنے نہیں توں کݨیاں نال سوہݨ شوق دے۔ لگدا کدی سنے نہیں توں شاماں نوں مور کوکدے۔ او راوی خبر نہ تینوں کنے واری کھنگھیاں وے، پاسا وٹ لنگھ جانا اے۔ گلاں نہ چنگیاں وے، پاسا وٹ لنگھ جانا اے، پاسا وٹ لنگھ جانا اے۔ تیل لا رہی ایں کہ چڑھا رہی ایں؟ پکوڑے تلنے آ؟ اوئے۔ اچھا، اک گل دس۔ تینوں جندر کداں دا منڈا لگدا؟ استاداں ول جا رہے او، صحیح جا رہے او۔ بل، تینوں تاں پتہ وی ڈیڈی ہے نئیں تے ویرا نکا، ماتا ہمیشہ میری ٹینشن چ رہندی اے۔ بس تاں ہی ڈر لگدا۔ یار، ڈر تاں تیرا جائز اے۔ جندر چنگا منڈا اے، محنتی وی اے، بس کچا اے۔ کچے والی تاں کوئی گل نئیں، سارے کچے اکو جکے تھوڑی ہوندے نیں۔ جے اینا سوچدی ایں، فیر سوچنا کاہدا؟ جا کے گل کر لا اوہدے نال۔ بھا جی، 23 دیہاڑیاں لگیاں ٹوٹل ساڈیاں۔ او لگیاں ہون گیاں۔ ہن جے کمپنی پیسے مار گئی میرے، تاں میں تہانوں جیبوں دے دیاں؟ او بھا جی یار، 3 ویکاں لائیاں، اک ویک دے تے پیسے دے۔ تینوں پتہ تے ہے ایتھے کنا اوکھا۔ یار، اک دے کیوں، تناں دے دؤ گا۔ اک دیہاڑی وی نئیں دیندا، جو کرنا ای کر لے۔ پیپر ہوندے فیر تینوں دسدا پت۔ ویکھیا کداں بولدا؟ دیہاڑی لاؤن ویلے بھا جی بھا جی کردا ایہہ۔ چل کوئی نئیں۔ کیوں کوئی گل نئیں یار؟ میرے پیو نے مینوں قرضہ لے کے بھیجیا ایتھے۔ روز لین دین والے گھرے گیڑے ماردے آ۔ اوہنے کدی کسے دی گل نئیں سنی سی۔ میرے کر کے اوہنوں گلاں سننیاں پین ڈئیاں۔ ایتھے اپنے پیسے لین لگا منگتے بنے رہی دا۔ بھکھے رہ رہ دیہاڑیاں لاؤن ڈئے۔ کی کریے یار، دس توں مینوں۔ کی کریے یار، دس مینوں۔ توں ٹھیک اے یار، کم کر کر۔ صبح شام ایہو ای کھاندا رہنا، ڈھابے توں کجھ نئیں ملدا کھان نوں؟ ڈائٹ کر رہیا، تیرے بھرا دا ویاہ ہونا یو کے دے وچ۔ اوہدے لئی ڈائٹ نئیں، منہ چنگا ہونا چاہیدا۔ تے فیر تیرا کیویں ہویا سی؟ وڈیاں دے منہ نوں۔ جس طرح دا تیرا منہ اے، وڈیاں دا تاں ہور بھیڑا ہونا۔ اچھا، اونا پائی دا ہوندا جنا کھانا ہووے۔ چاہ پیئے؟ واہ، اج تے دیہاڑی چنگی لگی لگدی آ۔ او یس۔ بھا جی، ایدھر آ جاؤ، تسیں وی منگن والے لگن ڈئے او۔ بھا جی، کی گل کر رہے او تسیں؟ آرٹسٹ نیں اوہ۔ نوٹ کوئی نئیں دیندا تہانوں؟ نوٹ ساڈا محکمہ لیندا ای نئیں۔ ہوا تیز چلدی اے نا، اڈ جاندے نیں۔ او جے ددھ پینا ہوندا تے ددھ لے وی آیا کرو۔ او ایتھے پاؤنڈ لگدے آ، بوریاں نئیں بچیاں۔ میرے خیال پتہ لگ گیا، ددھ مک گیا۔ ہر ویلے ددھ ای پیندے رہندے جے۔ بندہ حساب نال پی لیندا یار۔ جیہڑا بندہ کھان نوں ہویا ایتھے، اتوں آہ گافا پیسے نئیں دیندا، اتوں ایہہ مالک بنے آ۔ اوئے اپنے پیسے خرچ کے ددھ لیاؤنا وی سکھو، کلا پینا ای آؤندا تہانوں۔ پہلے کہیا سی تینوں، اونا پایا کر جنا کھانا ہووے، ضائع بہت کردے نیں۔ صفائیاں کرو، کم کرو، ایہناں نوں ددھ لیا کے دؤ۔ او جے اکٹھے رہندے جے تے رہنا سکھو۔ گافا پیسے مار گیا، شام تک ہو جاؤ گا ٹھیک۔ او۔ تسیں تے نیڑے وی بھیڑے ای لگدے او۔ ہیں؟ ون کیپوچینو۔ استاد جی۔ او یار، ساریاں سامنے نہ کہیا کر، ساریاں نوں پتہ لگ گیا تے کیہنوں کیہنوں سکھاؤں گا میں یعنی۔ چل، کداں؟ سوری۔ توں کدھر راہ بھلی پھردا اج؟ کم تے چلیا سی نا، میں کہیا کافی پی کے تے کیڑا جیہا ہو کے چلدا۔ بل، ایہہ کیہڑی جیہی کافی بنا کے لیائی؟ کی گل، ادھی ادھی پینی اے؟ توں میتھوں کھان والی بھنڈی جیہی اے، کافی لیا۔ ودھیا کافی؟ جندر، اک گل پچھاں؟ ساری عمر ایویں ای لنگھا دینی آ کہ سوچیا کجھ فیوچر بارے؟ پی آر لینی کسے وی طرح۔ کوئی پکی کڑی مل جے تے سیٹ ہو جانا اوہدے نال۔ تیرا کداں؟ میرا وی سیم، کچی آں۔ چل کوئی نئیں، توں دل نہ چھوٹا کر۔ مینوں بتھیرے منڈے جاندے۔ میں دھیان رکھوں گا کوئی منڈا ودھیا، کوئی پکا منڈا مل جے۔ تینوں وی کڑیاں بتھیریاں جاندیاں ہونیاں، دھیان رکھیں تھوڑا۔ کوئی پکی کڑی ہوئی تے دسیں، میں پیسے وی بھر دوں گا تھوڑے بہتے۔ ہاں، ہاں۔ چل ٹھیک اے فیر، میں لیٹ ہو جانا کم توں۔ بائے۔ بائے۔ ویسے سیوی، اک گل کہواں؟ ہاں۔ توں بہت چنگی کڑی ایں۔ جے میرا پکے ہون والا رٹا نہ ہوندا، میں تیرے نال ای ویاہ کرا لینا سی۔ ویہلے بیٹھے رہنا، اپنا کم نہ کرنا، نہ کوئی کار، کھا کھا بھبر ہوئی جانا۔ ایتھے مائیاں تھوڑا رکھیاں، بندہ اپنے بھانڈے آپ دھووے۔ تینوں کاہدے لئی رکھیا؟ اسیں تہاڈے بھانڈے دھون نوں بیٹھے ایتھے؟ کی ہویا؟ دیگ کھلی اے۔ ویسے تہاڈے آن دی لوڑ تے نئیں سی، ہلکا پھلکا چل رہیا سی۔ بلے یار، چل دھو دے بھانڈے، تیرے ہتھاں تے کیہڑی مہندی لگی؟ تے حد ہوئی یار، ایہہ دھو دے دا گٹ اتریا۔ تے ٹھیک اے، جدوں میرا دل کرے گا میں دھو داں گا۔ آ فیر جدوں تیرا جی کرُوگا نا، دھو لئیں اپنے بھانڈے۔ ہیلو، نو وائلنس، بھانڈے میرے نیں۔ او بلے دھیان نال یار، کسے بندے نے کی پتا کیویں بھانڈے اکٹھے کیتے آ۔ دھپے کھلو کھلو کے منگنا سوکھا کتے؟ نئیں، توں تے ایتھے ڈی سی او لگا ہویا نا۔ That's why I am saying، احتیاط ضروری اے۔ احتیاط تے ٹھیک آ، پر اسیں تہاڈی جوٹھ دھون نوں نئیں بیٹھے ایتھے۔ اپنی جوٹھ آپ صاف کریا کرو۔ نئیں، وارے تے چھڈ دیو، بھانڈے وکھو وکھ کر لو اپنے۔ ایہہ وی ٹھیک اے۔ ٹھیک اے فیر۔ فیر ایداں کر لو، بھانڈے ای کیوں، سارا کجھ وکھو وکھ کر لو۔ ایہہ وی ٹھیک اے۔ نالے ساڈا ددھ بچُوگا۔ تے نالے اس باتھ روم نوں کوئی لائبریری نہ بناوے، جیہنے گانا گونا لکھنا باہر بہہ کے لکھے۔ میں باہر لکھ لوں، باہر مینوں سُر نئیں آؤندا دس؟ ایہہ وی ٹھیک اے۔ ایہہ بنین میری اے۔ او لے لو۔ ویسے بھائی وکھ ہو کیوں رہے آں؟ اللہ دی قسم اے، مینوں وی نئیں پتا۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ نہ کر۔ کی گل؟ اندر کوئی چیز ونڈی دی اے؟ اندر کوئی سامان رکھیا؟ پہلاں میں جاواں گا۔ ہک تہاڈا جائے گا، ہک ساڈا جائے گا۔ تے جے توں جائیں گا تے ساڈے دو جان گے۔ اوئے، ایہہ اوہ تھاں اے جتھے دو نئیں جا سکدے۔ واہ، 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 واہ۔ او کس قدر ذہین آدمی ہو تم۔ مینوں جلدی نہ ہوندی، میں تینوں انعام دینا سی۔ چل میرا پت چل، چل میرا پت۔ چودھری صاحب۔ چل میرا پت چل، چل میرا۔ او ہوں ہاں وی کری دی اے۔ تبریز، پیندا کیوں نئیں؟ پا تے پی، تینوں کی؟ اوہ نشان لا کے گیا اے، انجینئر دا بچہ۔ اچھا۔ ہن اپنا ددھ لیانا پینا اے۔ کنا کو ٹائم لاؤنا؟ تن چار آملیٹ بناؤنے نیں، ٹائم تے لگو۔ تن چار کوئی نئیں، اک میں بناؤں گا، اک توں۔ اچھا۔ پتہ نئیں پتھر دا گنڈھا، کٹے نئیں جان ڈیا۔ ایداں گنڈھا پھڑی دا تے کٹ وڈھ کے اوہ ماری دا، انج کٹی دا۔ اچھا، لیکن توں موٹا کٹ رہیا ویسے۔ میں تینوں دسن ڈیا۔ او، ویسے اینی دیر نوں دیگ پک جاندی اے۔ چاچا۔ ہاں؟ میری روٹی نہ لائیں اج۔ کیوں؟ سائناں تے چلیاں، ہو سکدا اگلے واپس تور دین۔ سویرے سویرے کوئی چنگی گل نئیں نکلدی تیرے مونہوں۔ کتے نئیں توردے تینوں۔ تیرے ورگے ویہلڑاں دی ہے نئیں لوڑ اوتھے۔ ویسے تے سب ٹھیک آ، پر کہن دا بھاؤ ایہہ آ کہ باپو the phone آیا نا، کہہ دئیں میں کم تے آں۔ میرے شوز we دے جا یار، نویں لئے سی۔ جے توں نہ مڑیا تے فیر؟ چل شوز لئی سکھناں سکھ لئیں، شاید ایہو ای مڑ آؤن۔ آ جانا توں۔ چنگا، جا آ۔ چنگا۔ کی کر رہے او؟ ایہہ چاہ آ گئی جی۔ رکھ ایتھے چاہ، میں ذرا اج نا تبریز نوں نمبر ملاؤن لگا۔ نصیب ساڈے لکھے رب نے، دن تڑک دن تاں، تڑک دن تاں، تڑک دن تاں۔ ایہہ کیہدا فون آ گیا؟ ہیلو، کون اے؟ لوکی مینوں تیرا پیو کہندے آ۔ ابا، السلام علیکم۔ او کتھے آ؟ میں کم تے جی۔ کیہڑے کم تے؟ یو کے دا وزیر اعظم لگ گیا نا۔ جیہڑے بندے نے مینوں ایتھے بھیجیا، ڈھابے تے لواتا اوہنے، صفائی کر رہیا۔ کاہدے نال؟ ایہہ میں تلوار نال پوچا مارن ڈیا۔ پھڈے منہ تیرا۔ ابا جی، صرف تسی ذلیل کرنا اے۔ پتہ تہانوں سارا ای اے کیہدے نال صفائی ہوندی اے۔ پر تیرا نئیں پت پتہ لگدا توں کیہڑے ویلے کی صاف کر جاویں۔ او خدا دا ناں منو ابا جی، کیہڑی گل کرن ڈئے او؟ ایہہ کوئی پنجاب نئیں کہ 7 دن بعد پولیس آؤندی اے۔ ایتھے 5 منٹ بعد آ جاندی اے۔ تے پچھے ہتھکڑی لاندی، دھون توں پھڑ کے وچ گڈی دے واڑدے نیں۔ اوئے اچھا، چولاں نہ مار، ایہہ دس بئی اج کم تے کوئی صاف کپڑے پا کے آیا؟ ابا جی، ایتھے کپڑے گندے ہوندے ای نئیں۔ ایتھے تسی آپ داغ لانا اے تے لگنا اے، نئیں تے نئیں لگدا۔ خیر اے، کپڑیاں دا کیوں پچھن ڈئے او؟ اوئے اوتھے کامران کول جا، اوہنے کڑی لبھ لئی اے۔ ہیں؟ فوراً جا، کڑی اوہدی دکان تے بیٹھی، اوہنوں جا کے مل۔ ابا جی چھڈ دیو، تسی پتر نئیں جمیا، سپائیڈر مین جمیا اے۔ ایہہ تسی فون بند کرنا اے، میں کامران دے سامنے ہونا اے۔ کامران نے خبرے کڑی کیہو جیہی لبھی اے۔ Date of birth? 24 August 1987. السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ ایہہ باجی ہوریں کون نیں؟ اوئے، ایہہ پکی کڑی ہیگی اے۔ جیہڑی میرے لبھی جے؟ آہو۔ ایہہ تے بھاویں کچی وی ہوندی تے چل جانی سی۔ ایہہ مکھن دا پیڑا کتھوں لبھیا چاچا جی؟ پولینڈ توں۔ پیپر پکے کران لئی نکاح دی لوڑ پئے گی۔ ایہہ تے خالی نکاح کرا لوے، پکا تے میں ہو ای گیا۔ کیسی ہیں آپ؟ ہیلو، ایہنوں اردو زبان نئیں آندی۔ چاچا جی، پیار دی کوئی زبان نئیں ہوندی۔ ایہدیاں اکھاں مینوں کہہ رہیاں نیں، تبریز، مینوں لے جا، میں تنگ آں۔ تبریز، مینوں لے جا، میں تنگ آں۔ اوئے ہتھ چک، اوہ واقعی تنگ اے۔ 15 منگ رہی سی، 12 تے گل ہوئی اے۔ اچھا جی۔ آہو۔ کوئی گل نئیں، میں ہنے ابا جی نال گل کر لیندا۔ ہاں۔ ہاں جی۔ کر کال۔ ابا جی تہاڈی بڑی تعریف کردے جے۔ اچھا۔ آہ سنو ذرا۔ ہیلو۔ السلام علیکم ابا جی۔ او دیہاڑی چ کنی واری سلام کریں گا؟ جس کم لئی تینوں بھیجیا، اوس کھچ نوں ملیا؟ کیہڑی کھچ ابا جی؟ او جس کھچ نال تینوں ملن نوں بھیجیا، کامران۔ اک منٹ ابا جی۔ ابا جی، کی کر رہے او؟ اوہ کھچ سامنے بیٹھی اے۔ تہاڈی تعریف کر رہے نیں ابا جی۔ اوہنوں کہیں ہن پورے 15 ہون گے، اوہنے جیہڑی میری اینی تعریف کیتی اے۔ ایہہ لو ابا جی، تہاڈی اک کھچ دی وجہ نال 3000 ودھیا اے۔ اور جنیاں تسی کھچاں ماردے او، مینوں لگدا اے تہاڈی نونہہ 35-40 چ پینی تہانوں۔ میری گل کرا ایہدے نال۔ ہاں جی، احتیاط کر کرو ابا جی۔ پاپا گل کرنا چاہندے نیں۔ ہاں جی، ہیلو۔ ہائے ہائے، او تینوں پتہ بئی چوہدری وسیم کول کوئی پیسے دی کمی اے؟ او جدوں کہیں گا، جنے کہیں گا، تیرے اکاؤنٹ چ پیسے پا دیاں گے۔ لیکن اک گل یاد رکھنی اے، پت میرا جیہڑا لیگل ہونا چاہیدا اے۔ اچھا ٹھیک اے، ٹھیک اے، توں پریشان نہ ہو، اپنا کم کر، میں سانبھ لاں گا سب۔ چل چنگا فیر، رب راکھا۔ اچھا جی۔ ہاں، ہو گئی، ہو گئی۔ ڈن ہو گیا؟ ڈن ہو گیا۔ ڈیل ڈن اے؟ ڈن۔ یعنی کہ اوہنے میری اے؟ اوئے آہو، تیری اے۔ ڈیل ڈن اے۔ ڈن ڈناڈن ڈن اے۔ کداں گوانڈھیو؟ دھرو اک کافی فیر سٹاف دے کوٹے چوں۔ بند کرتی اسی سٹاف والی کافی۔ اچھا، میرے کلے لئی کیتی کہ تسی وی بھکھے مرن ڈئے جے؟ استاد جی۔ او جیوندے وسدے رہو، رب تہاڈیاں کویتاواں چھپواوے۔ پکی کڑی لبھ گئی کہ نئیں؟ ایہنوں وی دس تا۔ چلو ودھیا، ہن رل کے لبھو فیر۔ مینوں تے ویسے نئیں پچھان کچے پکے دی۔ توں ٹل کلوز کرتی سی؟ 4 وج گئے۔ ہاں۔ 4 وج گئے؟ ہیلو چاچا۔ ہاں جندر، بول، کیویں آ؟ میرے بوٹ آئے کہ نئیں ہلے؟ نئیں یار، آیا نئیں بلا، میں وی سگوں اڈیکی جانا۔ اچھا۔ لگدا ویاہ دیاں شاپنگاں چلدیاں۔ او نئیں یار، اوہ بلا سائناں تے لگ گیا، میرے بوٹ پا گیا۔ چلو اوکے بائے، میں دیکھاں۔ کاہدا استاد اے یار، بوٹاں نوں روئی جاندا۔ ایہنوں فکر بوٹاں دی نئیں، ایہنوں فکر بلے دی آ۔ بلا۔ بلا آیا نئیں ہلے؟ او تسیں پچھے بیٹھے جے، میں اندر لبھی جانا۔ لے، آ گیا پتندر۔ ہاں، کی پچھیا پولیس والیاں؟ او کجھ نئیں چاچا، پہلوں بٹھائی رکھیا، فیر سائن جیہے کرا کے تے تور تا۔ اپنی بہت جنتا سی اوتھے۔ چاچا، تیرے پنڈوں منڈا ملیا اے۔ اچھا۔ اپنا نمبر تے یاد ای ہوندا نا بندے نوں۔ کسے ہور توں فون لے کے فون کر کے دس تے سکدا سی نا۔ کی ہویا بھرا؟ ٹھیک آ؟ بوٹ دھو دئیں میرے، پرسوں پا کے جانے میں۔ دھو دینا، اپنی جیکٹ وی دھو لئیں، پنجاب دی دھپ ای آ۔ چاہ پیئے؟ بنا۔ دُدھ کتے سارا بوٹا تے نئیں پی گیا؟ کوئی بھروسہ نئیں چاچا اوہدا۔ ویسے یار، بڑا تیز نیٹ ورک اے تیرے والد صاحب دا۔ او ہک ہفتے چ ای پکی کڑی لبھ لئی سوں۔ تے ہور کی، ایتھے لوکاں نوں 15-15 سال ہو گئے نیں، داڑھی رنگی جاندے نیں، پکے نئیں ہو سکے۔ چاچا، تینوں کہن ڈئی۔ کھلو جا۔ او کرنیل، او توں اک 15,000 چ پکی کڑی دی گل کیتی سی۔ ایں کر، 10,000 دے حساب نال دو لبھ دے۔ ہاں، سویرے دوویں منڈے پکے کرا دئیے۔ بوٹے۔ ہاں۔ میں تیری بھرجائی مہنگی نئیں لے لئی؟ کوئی نئیں، قسطاں کرا لاں گے۔ بھائی، میرا اک یار اے، ایسا اعلیٰ شاعر ہویا بھائی، جیہڑا وی گانا لکھیا نا، سپر ہٹ ہویا۔ تے میں تے ایسے لکھاری وی ویکھے نیں، جنہاں لکھ لکھ کاپیاں کالیاں کرتیاں تے گانا اک وی باہر نئیں آیا۔ ایتھے ایہو جیہے لوکی جنہاں نوں اینا ٹائم ہو گیا باہر آیاں نوں، ہالے وی چونک چ انج کھلوتے ہوندے جیویں چوہی تے چاقو وجیا ہوندا۔ ایہہ چوہی مینوں کہیا سوں؟ ساڈے تے چوہی توں ای ایں۔ مینوں کہیا سوں چوہی؟ چونک چ تسیں کھلوندے او۔ آہ ساڈے پنڈ اک ڈھولیا ای، لم کڈھ دیندا ای ڈھول دی۔ تے ایتھے 15-15 سال ہو گئے نیں، اکو ای بیٹ، دوجی آؤندی نئیں۔ لے بیٹاں تے میں ساریاں وجا سکدا، بٹ میں تیلی پتا نئیں کتھے رکھ بیٹھا۔ چاچا، ایتھے کتے پئی ہونی آ، بیڈ بوڈ تے ویکھ لا۔ اوئے تیلی فیر مینوں کہیا سوں؟ ساڈے تے تیلی توں ای ایں۔ اوئے مینوں کہیا سوں؟ بیڈ تے تسیں پئے او۔ ایہہ لوکی ایتھے دسدے نیں کہ ساڈے والد صاحب دا پچھے برف دا کارخانہ اے۔ اوہ بھاویں اوتھے برف دے گولے ویچدا ہووے۔ یار، ایتھے برف والا سوہا ویکھیا جے؟ اوہ وی مینوں لگدا بیڈ تے ای پیا۔ اللہ دی قسم اے، تینوں آکھیا سوں۔ مینوں کہیا سوں؟ ہاں جی۔ ایہہ کچھ لوک ہکو ای بندے معصوم جیہے نوں جگتاں کری جاندے نیں۔ انھے ہو گئے او؟ آہ باقی مٹیریل وی پیا اے، آہ گنجے منجے۔ چپ! فیر کہندے او بوٹا گالاں کڈھدا۔ میرے ول دھیان ضرور کرانا تسیں۔ چپ کر کے سوں جاؤ۔ تسیں تے نکمے او۔ صبح اٹھ کے منہ چک کے تسیں کماں تے چلے جانا۔ سارا دن ایڈی مشکلاں میں ویہلیاں رہنا۔ کون اے؟ ساڈے پنڈ نا لوکی جلدی سوں جاندے نیں۔ اچھا، اوہ پیلس والے نوں ایڈوانس کنا گیا؟ 50 دتا اے۔ 50؟ ہاں۔ تے سنیارے نوں تن؟ ہاں۔ اچھا، اوکے۔ ہاں۔ اچھا، اوہنوں اوہ بلی نوں کہیں آڑھت تے جا کے میری فون تے گل کرواوے۔ ہاں۔ کرا دوں، کرا دوں۔ ہاں، نالے اوہ شوکی نال گل ہوئی ہوئی آ، اوہنوں کپڑے دا سارا پیسہ آپاں ویاہ توں بعد چ دینا۔ ہاں۔ ہاں۔ نالے حلوائیاں دے سر تے کوئی اپنا بندہ چھڈیو، ایویں سارا کھنڈ مٹھا نہ خراب کری جانا۔ ہاں۔ چنگا۔ اوئے میں بنا تا سارا کجھ، نالے بلے میرے کپڑے مشین چ پا دئیں۔ ہیں؟ ہاں، آہ گل کرائیں میری حلوائی نال۔ آپاں کیہڑا کدی ویاہ نئیں بھگتائے۔ او نالے گل سن، سارے رشتے داراں نوں کارڈ کورڈ پہنچا تے نا، مگروں تیریاں بھیناں نہ نک منہ وٹدیاں پھرن۔ چل ہن میں بعد چ کال کروں گا، میں کم تے چلیاں۔ چل ٹھیک آ، کردے فیر گل۔ نئیں نئیں، توں ماں دا خیال رکھ بس، باقی سب ٹھیک ہو جائے گا، پریشان نہ ہو توں۔ بس، ہن تے دوائیاں تے نیں۔ پیسے بھیج دیو تھوڑے کو ہور۔ ٹھیک اے، ٹھیک اے۔ اگلے ہفتے فیر جانا اے ڈاکٹر کول۔ توں پریشانی نئیں لینی، ٹھیک اے۔ مشین ویہلی آ؟ نئیں، وچ ڈنگر بنھے نیں۔ ایہدے کپڑے پائے تے کول کھلوتا، ہور رون ڈئی اے۔ ٹائم کنا لگو گا؟ ایہہ تھوڑی دیر، ایویں 5-7 گھنٹے۔ او آ جا یار، شامیں پا لاں گے۔ دھیان رکھیو، جیویں پت میرا برات آ جے تے اوہناں دی ٹہل سیوا دے وچ کسے طرح دی کمی نئیں ہونی چاہیدی، ٹھیک اے نا؟ ہر باپ دے نصیب چ دھی نہیں ہوندی۔ میں تاں منگ منگ کے لئی سی، اج دھی تور وی نہیں سکیا۔ دکھ سکھ اوہدے ہتھ نیں، دیوے جو چاہوے۔ پائی چل توں پانی آس دا، پھل مالک لاوے۔ صدق ہووے کرتار تے، دل کدے نہیں ڈھہندا۔ جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ سیوی، جندر کتھے اج کل؟ مینوں کی پتا؟ او یار، اوہنے پکا ہونا سی نا۔ ہوندا رہوے، میں کی لینا؟ یار، مینوں نا اک کڑی جاندی اے۔ اوہ کہندی سی پیسے لے کے اوہ پکا کرا دو گی جندر نوں۔ سانوں کی لوڑ پئی اے اوہنوں پکا کراؤن؟ او یار، توں آپ تاں کہندی سی اوہ بہت چنگا منڈا۔ اوہ ایتھے پکا ہو جوگا تے کجھ بن جوگا نا اوہدا۔ ہن توں تاں ویاہ اوہدے نال کراؤنا نہیں، کسے نے تاں کراؤنا ہی اے نا۔ چل لا اوہنوں فون۔ آ پھڑ۔ کر۔ کنے وجے ملنا کڑی نے؟ 5 وجے۔ اینا ویہلا نہیں ہیگا اوہ، 24 گھنٹے کم تے ہوندا۔ مینوں نہیں لگدا اوہ آؤگا۔ او یار، توں کر تاں سہی۔ ہیلو۔ کتھے؟ بس آفس بیٹھا سی، دو تن ای میلاں کرنیاں سی۔ ای میلاں کر رہیا کہ چیر رہیا؟ آرا بند کر۔ ہاں دس۔ توں پکا ہونا سی نا؟ پکے ہونا سی کی مطلب؟ ہالے وی ہونا ہی آ پکے۔ ایہہ کڑی آ، پیسے لے کے پکا کراؤ گی۔ توں دے دیں گا پیسے؟ Yeah, sounds good. 5 وجے آ جائیں گا اج میرے کم تے؟ 5 وجے لیٹ نہیں ہو جوگا؟ پہلاں رکھ لئیں 6500۔ چل ٹھیک اے، اوکے بائے، ملدے آں۔ کی کہندا، نہیں آ سکدا؟ 4:30 آ رہیا۔ اوہنے PR لینی اے، ٹبر نہیں پالنا۔ یار، ایتھے منڈے کرا لیندے آ۔ پر مینوں جندر دا پتا نا، اوہنے نہیں کراؤنا۔ آن سار ناں کہوگا، نالے سنا کے جاؤگا اوہ الگ۔ فیر توں ہی سنیاں اپنی استاد دیاں گالاں۔ کداں؟ کیویں لگ رہیا میں؟ جیکٹ پائی رکھاں کہ لاہواں؟ نہیں، پائی رکھ۔ کتھے کڑی؟ اوہ۔ بچہ؟ اوہدا ہی آ۔ بےعزتی کراؤنی آ بس توں۔ ست سری اکال جی، میں جندر۔ ایہناں دسیا ہونا میرے بارے۔ ایہہ اپنا بیبی؟ اوئے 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 اوئے۔ ہاں، اوئے اوئے اوئے، کی ناں ایہدا؟ اوی۔ اوی؟ اوکے، ایہہ سب کجھ ڈن کرو۔ اوئے، کداں؟ اوہناں ولوں تاں ڈن ہی آ۔ 15,000 پاؤنڈ دے دئیں، پنج پہلاں تے 10 بعد چوں۔ 15,000 بہت ودھ اے جی، تھوڑے گھٹ نہیں ہو سکدے؟ میں ویکھو پکے ہی رہ جانا، میں کیہڑا چھڈنا بعد چ ویاہ کرا کے۔ کوئی نا، رہن دے فیر جے تینوں زیادہ لگدے نیں، اوہ وی ویہلے نہیں آ، ٹائم کڈھ کے آئے نیں۔ نہیں، نہیں، نہیں۔ ڈن ہو گیا، کرو فائنل۔ بس تھوڑا ٹائم ودھ لے لیو۔ ہے نا؟ آپاں کر لاں گے نا، کر لینے آپاں۔ اوئے، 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 اوئے۔ ہیلو۔ السلام علیکم۔ ست سری اکال بھابی جی۔ اوہ بوٹا نا واش روم گیا۔ بھائی جان، اوہناں نوں کہو کہ چھیتی توں چھیتی پیسے گھل دین۔ امی دی طبیعت بہت خراب اے۔ ہاں جی، میں کہہ دینا۔ بوٹے، گھروں فون سی بھابی دا، کر لا۔ میرے گھروں فون؟ توں کیوں سنیا؟ او یار، وجی جاندا سی، میں سن لیا۔ تے وجی جاندا، تینوں ایہہ نہیں پتا کسے the personal phone نہیں سنی دا؟ یار، فیر کی ہو گیا سن لیا تے؟ ہاں، فیر کی ہو گیا؟ تیرے وڈیاں نے عقل نہیں دتی، تینوں ویزا لے کے دے دتا۔ میرے گھر the phone توں کیوں چکن ڈیا؟ فیر کہندے بوٹا گالاں کڈھدا۔ او بوٹے، توں میرے توں اج گالاں کھا نہ لئیں۔ گھر فون کر پہلاں، ضروری اے۔ کی ہویا سائیکل تے گدی دے سر آلیا؟ چپ! خواب وچ پکی کڑی نال میرا نکاح ہون لگا سی، تیری وجہ توں میں اٹھ گیا۔ سوں جا! اچھا جی۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جدوں غیر بندے نے فون چکیا، تینوں کی لوڑ سی گل کرن دی؟ تسیں تے دو دو دن گھر فون نہیں کرنا ہوندا۔ گھر چ کوئی ایمرجنسی وی ہو سکدی اے۔ امی ٹھیک نیں نا؟ تہانوں کی؟ تسیں کیہڑا آپ فون کر کے امی دا حال پچھنا ہوندا اے؟ کیویں کراں؟ کتے دیہاڑی لگے، کوئی ہتھ چار پیسے آن تے میں فون کراں۔ میں جدوں فون کرنا، بڑی ٹینشن بن جاندی اے جدوں گھر دیاں کرنیاں توں ساریاں گلاں۔ ڈاکٹر نے کہیا کہ اج کل چ امی دا آپریشن کرنا ہی پینا اے۔ کنے کو پیسے لگن گے اوہدے تے؟ ایہہ تے ہن کی پتا۔ میں کرنا کچھ۔ ایہہ نہ ہووے ہن دو دن فون ہی نہ کرو۔ میں جلدی کچھ کرنا۔ ویڈیو کال لاواں؟ امی نوں ہی ویکھ لو۔ نہیں، ویڈیو کال میں نہیں کرنی۔ جدوں فیر امی نوں میں ویکھنا نا، مینوں ساری ساری رات نیند نہیں آؤندی۔ خدا حافظ۔ متھا ٹیکدی آں استاد جی۔ تیرے نال دی کتھے آ؟ فون نہیں چکدی۔ ایتھے ہی آ۔ چل گل کرا فیر۔ کرا دینے آں استاد جی۔ اوئے، استاد the phone اے۔ بزی آں میں۔ کی پتا اودن دا اوہ وی تیرے وانگوں سیڈ ہی ہووے۔ توں گل تاں کر۔ میں کد سیڈ آں؟ میں تاں اودن دی ملی وی نہیں اوہنوں۔ کی پتا اوہنے تینوں ملنا ہووے۔ منڈیاں نوں نا بہت لیٹ سمجھ آؤندی اے۔ گل تاں کر۔ ہیلو۔ آپاں مل سکدے آں؟ فون تے ہی کر لے جو گل کرنی اے۔ نہیں، مل کے کرن والی گل ہی آ۔ اوکے۔ چل ٹھیک آ۔ کی کہندا؟ ملن نوں کہندا۔ یس، میں تینوں پہلے کہیا سی، اوہ تینوں ملنا چاہندا اے۔ ہن نا توں سوہنی جیہی کڑی وانگوں ریڈی ہو کے جائیں، آہ موٹو بن کے نہ جائیں۔ میں کیوں تیار ہو کے جاواں؟ میں تاں ایداں ہی جاؤں۔ استاد۔ آ گیا میں۔ آ یار، اک منٹ، توں کر لے۔ کداں؟ ودھیا، توں سنا، ایتھے کم کردا؟ ہاں، بس خالی تھاں پئی سی، میں کہیا ویہلا گھر بنا بنا کے ویچ دینا۔ ویکھیں کتے پورا یوکے نہ ویچ دئیں، تھوڑی جیہی جگہ وچاری رانی نوں وی رکھ لئیں۔ جے توں گارنٹی چکدی تے رکھ لینا۔ اچھا، کی گل کرنی سی، دس۔ کیویں کہواں، سمجھ نہیں آ رہی یار۔ اونج توں سارا دن چبڑ چبڑ کردا رہنا، ہن تینوں سمجھ نہیں آؤندی۔ بول، کی گل اے؟ 2000 پاؤنڈ چاہیدے یار ادھارے۔ اوہ کڑی نوں پیسے دے کے ویاہ دی گل اگے توریے، وچاری بیٹھی۔ اک منٹ، توں اینی دوروں مینوں پیسے منگن لئی بلایا ادھارے؟ ہاں۔ توں تاں فون کیتا سی؟ ہاں، اوہ تینوں پتا ہی ایتھے فون تے کسے توں پیسے منگ لو، اگلا بندہ بعد چ فون نہیں چکدا۔ میں کہیا آمنے سامنے گل کردا۔ تینوں ناں کردی نوں سنگ تے لگوگی نا۔ سنگ تاں تینوں لگنی چاہیدی آ، اس آنٹی نوں پیسے دین لئی میرے توں منگ رہیا۔ او ہیلو، آنٹی تے نہ کہہ یار۔ او میں وی کسے یار دوست the help کرتی تاں مک گئے، نہیں تے پیسے تے میں کر لئے سی۔ او یار، اوہ غریبنی اپنی آس تے بیٹھی یار، اوہ پیسے دے کے گل مکائیے۔ ان بلیوایبل۔ ودھ منگ لئے مینوں لگدا۔ کداں آپ لگا اج؟ لانگری کدھر گیا؟ چاچا یار باہر کم تے گیا کتے۔ توں میرے پیسے پا تے؟ ہاں، پیسے پا تے۔ کداں بوٹے، کیویں چلدا کم کاج؟ ایہدا تے کدوں دا چلی جاندا۔ ایہو ای چلنا، ہور کیہڑا بینک چ لگا؟ نہیں نہیں، توں تے اپنے ٹیسکو دا حساب لے کے سدھا ایدھر نوں ای آ رہیا ہے نا؟ نہیں، میرے ٹیسکو دا نا حساب ہویا نہیں اج۔ اوتھے اک بندہ آ گیا سی۔ جیہڑا شکلوں چور لگدا سی؟ اوئے اپنا منہ سنبھال کے گل کریا کر، فیر نہ آکھیں دسیا نہیں سی۔ او یار، اوہنے تینوں کی کہہ تا؟ اوہنے تیرے سر چ ڈانگ مار تی؟ تے ڈانگ مار لے، مارے میرے سر چ ڈانگ۔ میں تے چاہنا میرے سر چ کوئی ڈانگ مارے، میرا سر پاٹ جے۔ تے فیر کندھ چ مار لا، ساڈے سر کیوں چڑھدا؟ نالے دھیان نال، خون نہ لگ جے کندھ نوں۔ احتیاط ضروری اے۔ دے یار روٹی۔ اوہ چ پئی آ، دال بچی سی، اوہ چ ہیگی آ۔ کنی اگ لگی آ جنتا نوں پکے ہون دی۔ ایڈوانس واسطے میرے توں پیسے منگدا سی۔ کون؟ تیرا لکھاری استاد، ہور کون؟ ویسے چنگا ہویا بل، میں اوہدے چکر چ نہیں پئی۔ ایہو جیہے نا ویاہ کرا کے PR لے کے چھڈ دیندے ہوندے نیں۔ چل کوئی نا، توں شاور لے تے میں تیرا کھانا لاؤنی آں۔ صحیح ٹائم تے پتا چل گیا ویسے۔ Actually, it's good. ایہہ ڈائری تیری اے؟ نہیں۔ نندو۔ کسے کڑی the personal diary لگدی آ۔ ہونی کسے پرانے کرایہ دار دی۔ او یار، ایہہ تے جندر the photo اے۔ تیرا جندر، 783882۔ میں جلندھر توں سٹوڈنٹ ویزا تے UK آئی سی پر تڑ تڑ چ میں UK تاں آ گئی، پر دوجے سمسٹر the face نہ جڑی۔ فیر نہ میں یونیورسٹی جان جوگی، نہ پنجاب واپس۔ میری اک فرینڈ روبی گروسری شاپ تے کم کردی سی، اوہنے مینوں وی اوتھے لوا تا۔ روبی UK دی بورن سی۔ جتھے کدے گاہک نوں ہینڈل کردیاں میری انگریزی مکدی، اوہ ہینڈل کر لیندی۔ پر اک انسان نوں ہینڈل کرنا ساڈے دوہاں واسطے مشکل سی، تے اوہ سی جندر۔ جندر اوتھے کم کردا سی، پر مالک وی اوہنوں بھا جی کہہ کے بلاؤندا سی۔ بڑا حاضر جواب، بے فکرا تے خوش رہن والا منڈا سی۔ روبی اوہنوں بہت پسند کردی، پر گل کرن توں سنگ رہی سی۔ اک دن میں وی جندر نوں آواز ماری تے کہیا، روبی تیرے نال ویاہ کراؤنا چاہندی اے۔ تے اگوں اوہدا جواب سن کے اسیں دونوں حیران ہو گئیاں۔ اوبویسلی ہاں ای کروگا، اینی اگ جو لگی ہوئی اے اوہنوں پکے ہون دی۔ او یار، توں اگے پڑھ تاں سہی، کنی انٹرسٹنگ لگ رہی اے۔ پڑھ۔ جندر نے روبی نال ویاہ کرن توں منع کر تا تے مینوں ویاہ لئی پرپوز کر تا۔ میرے نال ویاہ کر کے اوہنوں کی ملنا سی؟ میں تے آپ کچی سی، ویزا وی مکن والا سی۔ روبی نال ویاہ کر کے اوہدا کیریئر بن جانا سی۔ پر جندر نے جدوں کہیا کہ میں پیپر دیکھ کے نندو نوں پسند نہیں کیتا، تے نال دی نال ایہہ وی کہہ تا کہ توں لکی ہیں جیہڑا مینوں پہلی وار دیکھدے ہی پسند آ گئی۔ جندر نوں اج تک کوئی کڑی پسند نہیں آئی سی۔ اگوں میں وی سردار دی دھی۔ میں کہہ تا، میں گھر توں باہر آں، پر گھردیاں توں باہر نہیں۔ جتھے میرے ماں پیو کہن گے، میں اوتھے ویاہ کروں گی۔ اینی گل سن کے اوہ چلا گیا۔ روبی نے وی مینوں کہیا کہ توں لکی ہیں، اوہ مینوں چھڈ کے تیرے نال ویاہ کرنا چاہندا اے۔ میں کوئی جواب نہیں دتا تے گھرے آ گئی۔ اگلے دن ڈیڈی the phone آیا تے اوہناں دسیا کہ جندر دے پیرنٹس گھر تیرا رشتہ منگن آئے نیں۔ سانوں تے بندے ٹھیک لگے نیں۔ جے پت تینوں جچدا تے دس دے، آپاں ہاں کر دینے آں۔ میں ہاں کر تی۔ ویاہ دی تیاری شروع ہو گئی۔ اوہ وار وار فون کر کے مینوں پچھ رہیا سی، تیار ہوئی یا نہیں، میں کدوں نکلاں۔ میں اوہنوں کہیا، تسیں بارات لے کے پہنچو۔ میں وی روبی نال آ گئی، پر اودھر جندر انتظار کردا رہ گیا، پر میں نہ جا سکی۔ بل، ایہہ چ تاں اگے کجھ لکھیا ای نہیں یار۔ جے جندر اینا چنگا منڈا سی تاں آئی کیوں نہیں پاگل جیہی نندو؟ کی پتا ڈائری نہ لکھی ہووے، ویاہ ہو گیا ہووے اگلی دا۔ جے ویاہ ہو گیا ہووے دوناں دا، فیر اوہ پکی کڑی کیوں لبھدا پھرے؟ روبی نال نہ کرا لیندا ایٹ فرسٹ پلیس۔ یار، ایہہ تاں ہن نندو ای دس سکدی اے یا جندر دس سکدا۔ جندر نوں فون کردی آں۔ جیہنے ہن تک نہیں دسیا، اوہ ہن فون تے دس دوگا؟ توں کل سویرے مل کے گل کر لئیں۔ ابا جی، کی کردے پئے او؟ تنگ کر رہے او مینوں۔ ساریاں تیاریاں کرنیاں ویاہ دیاں میں۔ اج رات نوں نکاح اے میرا۔ ہاں جی، ہیلو بھا جی، کتھے؟ بھا جی، کم تے۔ اج میرا ویاہ اے، دیگاں کیہنے بناؤنیاں؟ دیگاں تے اوہ پکائے گا نا جیہدا کھرپے ورگا مونہہ۔ ایہہ کھرپا مینوں کہیا سو؟ ہاں جی۔ او خیر اے، اج ایہدا ویاہ اے، معافی۔ چلو اوکے، بائے۔ جندر۔ توں میرے شو پائے آ، اج فیر سائناں تے چلیا؟ لکی آ نا میرے لئی، شاید ایہناں کر کے ماڑا واں۔ چاچا، میری روٹی لاہ لئیں۔ ہے کملا، اوئے اج گھرے ویاہ آ، اپنی روٹی حیدرے اج نہیں پکاؤنی۔ اچھا، اینی روٹی نہیں بنائی جنی توں تیاری کر لئی اے۔ کیوں نہیں؟ اصل ویاہ تے تیرا خبرے ہونا اے کہ نہیں ہونا، ایہہ نقلی دی تے روٹی کھائی اے۔ چودھری صاحب۔ ہاں جی۔ فٹے مونہہ تہاڈا۔ چلو اوکے، بائے، ملدے آں۔ بائے، چنگا۔ دکھ سکھ اوہدے ہتھ نیں، دیوے جو چاہوے۔ پائی چل توں پانی آس دا، پھل مالک لاوے۔ دکھ سکھ اوہدے ہتھ نیں، دیوے جو چاہوے۔ Date of birth? 24 August 1987. پانی آس دا، پھل مالک لاوے۔ Balwinder Singh from Tarn Taran. صدق ہووے کرتار تے، دل کدے نہیں ڈھیندا۔ John, can you come and pick up Balwinder Singh? Take him into custody. رہنا پیندا، جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ نال حیاتی اوکڑاں دی گوڑھی یاری، ہر جھولی دے وچ دکھ نے جد جھاتی ماری۔ زندگی بڑی حسین ہے، کوئی ورلا کہندا۔ جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ واہگُرو، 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 واہگُرو۔ بابا جی، ایس واری بچا لو، پلیز۔ بابا جی، ایس واری بچا لو۔ بابا جی، میں واپس نہیں جانا۔ بابا جی، پلیز، ایس واری بچا لو، بابا جی، پلیز۔ یار، تینوں کہیا سی نا، بوٹا بندہ غلط آ، اوہنے مرواؤنا آپاں نوں۔ اپنے پاسپورٹ دی کاپی، اوہ تاں جا ای نہیں سکدی سی یار اوتھے۔ واہگُرو، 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 واہگُرو۔ بابا جی، پلیز بچا لو، بابا جی، میں واپس نہیں جانا۔ پلیز بابا جی، پلیز بابا جی، بابا جی۔ جتھے مالک رکھدا اے، رہنا پیندا۔ جتھے مالک رکھ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہن امی جی ٹھیک نیں، صبح داخل کرا دتا اے اوہناں نوں۔ چلو شکر اے خدا دا۔ پیسیاں دا انتظام ہو گیا سی؟ تسیں جیہڑے گھلے سی، اوہی کافی سن۔ انڈیا والے بھائی جان بہت چنگے نیں۔ اوہ کہن ڈئے سن، جے ہور لوڑ ہوئی تے دس دینا، میں ہور گھل دیاں گا۔ رب اوہناں دی لمی عمر کرے۔ اوہ لوک تاں پہلوں کہندے نیں ایہناں دی آپس وچ بن نہیں سکدی، ایہہ وکھ ہو گئے نیں۔ جے بندیاں دے وکھ کیتیاں سب کجھ وکھ ہوندا، تے جسم وچ روح وکھ کرن واسطے فرشتہ نہ ہوندا۔ او بھیڑیا، دنیا تے موقع لبھدی اے بھئی ایہہ ہک ہون دیاں گلاں کرن تے اسیں ایہناں دے خلاف گلاں کریے۔ تے اج توں اوہناں نوں موقع دے کے ساڈا دل چیر دتا۔ اوئے اسیں تے چاہنے آں اسیں اکٹھے رہیے، پر کجھ لوک ایسے نیں جیہڑے نہیں چاہندے کہ ایہہ اکٹھے ہون۔ اج توں اوہناں نوں جتا تا اے، فیر کہندا بوٹا گالاں کھاندا اے۔ جندر، جے میں واپس چل گیا نا، میرے پیو نے مر جانا یار۔ تینوں نہیں پتا ساڈے تے کنا قرضہ یار۔ واہگرو، واہگرو بابا جی، پلیز بابا جی، میں واپس نہیں جانا۔ واہگرو، واہگرو، واہگرو بابا جی، پلیز بابا جی، نہیں بابا جی، نہیں، پلیز نہیں جانا واپس، نہیں جانا واپس۔ یار جندر، تینوں تے پتا ای آ، آپاں مجبوری نوں بیٹھے ایتھے۔ اپنا کیہڑا جی کردا دیہاڑیاں لاؤن نوں؟ جندر، بچا لا یار، بچا لا یار، پلیز۔ یار، نہیں جانا واپس یار۔ Balwinder Singh, you have a visitor. Your fiancée is here. میرے شوز سچی تیرے لئی لکی؟ دیس ہووے پردیس ہووے، اوہ بانہہ نہیں چھڈدا۔ دنیا بوہے پیڑدی، اوہ رستے کڈھدا۔ چورا کاہتوں سوہنیا تیرے دل نوں رہندا، جتھے مالک رکھدا اے رہنا پیندا، جتھے مالک رکھدا اے رہنا پیندا۔ Rehan, you sign here, please. Please do something. Sir, please Jinder نوں باہر کڈھا دیو کسے وی طریقے نال، پلیز۔ اوہدا اوکھا یار، توں لکی آ، تہاڈے کول فیانسے آ۔ That's why you are here. Mr. Jaswinder? Thank you. Thank you نوں چھڈ، نندو دس کتھے آ؟ نندو کون؟ ڈائری آ میرے کولے نندو دی، پڑھی آ میں۔ کتھے آ نندو؟ اوہ ڈائری تینوں ہن ملی اے؟ ہن ملی آ مطلب؟ اوہ تے میں اودوں سٹی سی جدوں توں نویں نویں ساڈے گوانڈ چ موو ہوئی سی۔ صرف ساڈا خیال رکھدا کہ پورے محلے دی ڈائری لائی آ؟ پر جدوں مینوں پتا لگا توں کچی اے، فیر میں رب اگے ارداس وی کیتی بئی ربا، ہن تے ڈائری نہ ای ملے۔ مطلب اوہ ساری کہانی جھوٹھی آ نندو والی؟ ہاں۔ مطلب توں ویاہیا نہیں ہویا؟ نہیں۔ بیوقوف بناؤندا سی مینوں جھوٹھی کہانی لکھ کے؟ کہانی جھوٹھی اے، پر پیار میں تینوں سچا ای کردا۔ ایہہ پیار کدوں ہویا؟ مینوں تاں توں دسیا نہیں۔ مینوں وی تھوڑا لیٹ ای پتا لگا۔ جدوں پتا لگیا سی اودوں تاں دس سکدا سی۔ اودوں نال ایہہ وی پتا لگ گیا کہ توں پکی اے۔ مطلب تینوں 1 منٹ پہلاں اجے پتا لگیا بئی توں مینوں پیار کردا؟ ہیں؟ بول۔ جی کردا تینوں دوبارہ اندر پھڑا داں۔ تیرا پتا نہیں پیار کردا کہ نہیں، پر میں کردی آں، تاں ہی ایتھے آئی آں اج۔ کوئی نا پت، تیرے تاں کل میں ویاہ توں بعد توڑدی آں، وڈے لکھاری۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ جندر۔ چاچا، کداں؟ سوری۔ ٹھیک آ۔ چل کوئی نہیں۔ بھا جی، میں تہاڈا دین نہیں دے سکدا۔ ہن ایہو جیہیاں گلاں کرن دا کوئی فائدہ ہے پتر؟ ہن دین دین والی گل ہی مک گئی اے۔ جے شکریہ ادا کرنا ای تے ایدا کر، جیہڑا سویر دے میرے گوڈے پھڑ کے بیٹھا اے۔ Thank you بوٹے بھا۔ تسیں اج مینوں معاف کر کے دوواں پنجاباں دا گناہگار ہون توں بچا لیا۔ میری غلطی نال اج وکھو وکھ ہون لگے ساں۔ سانوں پنجابیاں نوں وکھ کرنا کیہڑا اوکھا؟ ماڑی جیہی چواتی لا دیو، اسیں جھٹ ڈانگاں کڈھ لینے آں۔ پر جس دن ایہہ ڈانگاں اکٹھیاں ہو گئیاں نا، فیر دلی توں خیبر تک پنجاب ہی ہوگا۔ او فٹے منہ تہاڈا، غائبانہ جنازہ ہوندا؟ چودھری، 1000 دا نوٹ تے نال تیرے کولوں 500 اٹ لینی اے۔ بھیا، 500 اٹ، توں بےبے دی قبر پکی کراؤنی اے؟ ہائے ہائے ہائے، مر وی۔ کی ہویا؟ اک منٹ اوتھے بیٹھو، بیٹھو اوتھے، میں تہاڈے نال نبڑدا، اوتھے بیٹھو۔ ایہہ چودھری صاحب موبائل ویچن چلے آ؟ لگدا دیگاں دے پیسے گھٹ گئے۔ ہیلو۔ السلام علیکم ابا جی۔ وعلیکم السلام۔ ابو جی، میری گل سنو، روٹی تاں نہیں کھولھی؟ روٹی تاں کھول تی اے۔ اے لو، اک نقصان ہور کرتا تسیں۔ کیوں، کی ہویا؟ ابا جی، میری گل سنو، ایہہ جنے مہمان آئے نا، ایہناں کول نیوندرا لے لو۔ کی؟ نیوندرا لے لو۔ ہویا کی اے؟ ہویا ابا جی ایہہ کہ میرا چڑھدے پنجاب دا اک بھرا سی، اوہنوں ایہہ ڈیپورٹ کرن لگے سی تے میں نونہہ تہاڈی جیہڑی اے نا، اوہنوں دے دتی اے۔ او پیسے پھڑ لئے اے؟ ابا جی، ہن پیسے لیندا میں چنگا لگنا؟ اوہنوں میں بھرا کہیا اے۔ او جیوندا رہ پترا، اج توں اوہدے کولوں پیسے پھڑ لیندا، میں تیریاں لتاں بھن دینیاں سی۔ مینوں لگدا سی بھئی ایہہ چڑھدے پنجاب دی کھچ صرف ہن چند بزرگاں تک رہ گئی اے، لیکن اج تیری اس قربانی توں پتہ لگا اے کہ چڑھدے پنجاب دی کھچ ہن ساڈے خون چ وی ہیگی اے۔ اچھا ابا جی۔ اچھا۔ ابا جی، ابا جی، گل سنو۔ نیوندرا، نیوندرا۔ او فٹے منہ تیرا، ایتھے بارش اینی ہون ڈئی، ادھی برادری آئی نہیں اے۔ بوٹیا بھئی، توں دل دا صاف، پر شکلوں نرا ای چور لگدا۔ Thank you Chaudhry صاحب۔ بلیا، ایہناں ای تینوں باہر کڈھایا ای تے ایہناں ای تینوں اندر کرا دینا ای۔ احتیاط ضروری اے۔ بوٹیا۔ ہاں جی۔ تیرا بیڑا غرق ای ہونا ای۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل۔ Nikki, how's the tea? Lovely, brilliant. I like it very milky, yeah. Thank you. کنا گند پیا تہاڈی کچن چ یار۔ ساڈی ایہہ چمکدی پئی ہوندی آ۔ تسیں تاں ویہلے جے۔ لے۔ اسیں دیہاڑی دار بندے، کماں تے جانا ہوندا۔ بلے۔ ہیں؟ اوہ گافا نہیں؟ کم دی پرواہ نہیں کرنی میرے ہوندے کوئی، ہیں؟ جندر یار، بڑی کھج آؤندی ایہنوں ویکھ کے۔ پتہ نہیں کنیاں کو بندیاں دیاں دیہاڑیاں ماریاں ہونیاں ایہنے۔ اوہناں ساریاں دا حساب لینا پینا۔ ہن تے پیپر وی نال ای بیٹھے آ، سکھ نال۔ مکریں گی تے نہیں نا؟ چک دو کم۔ چل میرا پت۔ ہوندی ملاقات۔ اوکے ویرے؟ اوکے، اوکے بھا جی۔ ٹھیک اے جی۔ گافا صاحب۔ ہاں۔ کداں؟ اوداں ای اے۔ کدھر؟ ایدھر ای۔ ہٹ تیری۔ چل میرا پت چل، چل میرا پت، چل میرا پت چل، چل میرا۔ چل میرا پت چل، چل میرا۔ میرے تاں شوقیں دا بس اکو اک ہنڈ وے، ہووے میرے سوہریاں دا جیہڑا تیرا پنڈ وے۔ فیر وگدی ہوا وی گیت گاؤگی۔ فیر وگدی ہوا وی گیت گاؤگی۔ فیر وگدی ہوا وی گیت گاؤگی۔ جدوں واجے میں وجا کے لے گیا نی، بدلاں دے کالجے چ، بدلاں دے کالجے چ اگ لگ جو نی، جدوں دا پورے 5.25 دا۔ ویلے وچ انتظام کیتا ہونا چج دا۔ سوا ڈولی تورنے دا، نی پورے 5.25 دا۔ ماپے گل لگ لگ میرے رون گے، گل لگ لگ میرے رون گے، ماپے گل لگ لگ میرے رون گے۔ جدوں پیریں ہتھ لا کے لے گیا نی، بدلاں دے کالجے چ، بدلاں دے کالجے چ اگ لگ جُو نی، جدوں ساؤن دی جھڑی چ تینوں ویاہ کے لے گیا۔ بدلاں دے کالجے چ اگ لگ جُو وے، جدوں ساؤن دی جھڑی چ مینوں ویاہ کے لے گیا۔ بدلاں دے کالجے چ۔ کݨک بناں توں میرا ماہے سنگرور دا۔ چولاں دیاں رنگاں جیہا رنگ میری حور دا۔ کݨک بناں توں میرا ماہی سنگرور دا۔ چولاں دیاں رنگاں جیہا رنگ میری حور دا۔ تینوں بحث بحث کہندی نے نہ تھکنا وے، بحث بحث کہندی نے نہ تھکنا، تینوں بحث بحث کہندی نے نہ تھکنا۔ جدوں گود بدلا کے لے گیا نی، بدلاں دے کالجے چ، بدلاں دے کالجے چ اگ لگ جُو نی، جدوں ساؤن دی جھڑی چ تینوں ویاہ کے لے گیا۔